اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد، ولم یکن لہ کفوا احد۔ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم۔ میرے مالک، مینوں تے بس تیرے ناں دی لوڑ اے، جے ایہہ مل جائے، مینوں کاہدی تھوڑ اے۔ شروع کریے اللہ سوہنے دے پاک ناں توں، جیہڑا مالک اے حیاتی دا، جیہڑا وارث اے عزتاں دا تے جیہڑا خالق اے ساری کائنات دا۔ اندروں باہر دا جانو اے تے عقلوں پار دا وی جانو اے۔ ڈاڈھا ای رحم کرن آلا میرا، تہاڈا، ساریاں دا سوہنا تے سچا رب اے۔ اور تیریاں صفتاں اک سمندر، کی کی کراں گا میں تحریر، جتھوں تیری شان شروع اے، اوتھوں میری عقل اخیر۔ السلام علیکم، حاضرین محترم، ناظرین محترم، سامعین محترم۔ اج دی ایہہ تقریب پنجابی یونین، پنجابی میڈیا گروپ اور پنجاب ہاؤس ولوں سجائی گئی۔ اور تہانوں پتہ ہے کہ جان کشمیری صاحب کسے تعارف دے محتاج نہیں ہن۔ الحمدللہ، ادب دے وچ اللہ تعالیٰ نے بڑی عزت اور بڑا مقام عطا فرمایا۔ تے ایہہ وی شکر الحمدللہ کہ پنجابی دے وچ ایہناں دی کھیتر وچ کم تے پہلاں دا بہت کافی دیر توں ہی ہے، لیکن ایہہ وے کہ کتاب جیہڑی ہے جی باقاعدہ طور تے اوہ پہلی ہے، تے جیہدے واسطے سانوں ساریاں نوں، پنجابی پیاریاں نوں پہلاں تے بہت بہت مبارک ہووے۔ اج دی اس تقریب دے مہمان خصوصی، جناب گوجرانوالہ توں تشریف لے کے آئے بڑی پیاری شخصیت جناب سید انصر سبطین نقوی صاحب نوں، اس تقریب دے دولہا لاڑے کہ جیہڑے تہاڈے ساڈے ملن دا سبب بنے، جناب جان کشمیری صاحب، پنجابی دے بڑے مہان شاعر، بڑی خوبصورت شخصیت، بہت ہی پیارا لکھن والے، جناب بابا نجمی صاحب، میزبان محفل، اور جناب مدثر اقبال بٹ صاحب، چیئرمین پنجابی یونین۔ اج دی تقریب شالا خیر ہووے۔ جان کشمیری صاحب سب دیاں خیراں منگدے ہوئے اور ہمیشہ توں خیراں منگدے نیں۔ تے بالکل جناب، ایہدا اسی آغاز کرنے آں، گل بات دا آغاز کردے آں۔ ایہہ جناب شاعر بڑے اچھے نیں اور ایہہ اس توں بعد لکھاری بڑے چنگے نیں۔ تے میں چاہواں گا کہ اسی اج دی تقریب دے گل بات دا مڈھ ایہی بنھن اور تہاڈیاں تالیاں اگر نال ہو جان تے اعظم توقیر صاحب واسطے جناب۔ السلام علیکم۔ سب توں پہلے تے میں مبارکباد دینا واں جناب مدثر اقبال بٹ ہوراں نوں، اور اوہ ہر موقع تے مبارکباد دے مستحق نیں کہ جدوں وی کوئی پنجابی دی گل ہوئی اے تے مدثر اقبال بٹ پہلی لائن چ کھلوتے ہوندے نیں، اور بہت سارے اردو لکھن والیاں نوں پنجابی لکھن ول لیاؤن وچ مدثر اقبال بٹ ہوراں دا بڑا ہتھ ہے۔ جان کاشمیری ہوراں نال میرا تعلق کوئی 22 ورھے پرانا ہے۔ حافظ آباد لاری اڈے دے کول ہڈی جوڑ والے بڑے مشہور نیں۔ اوہناں وچ اک جی شاعری دا وی دل دادا سی۔ اوہ سال پچھوں اک مشاعرہ کراندا سی۔ مشاعرے دا سدا آیا، اس مشاعرے دی اگوائی جان کاشمیری ہوری کر رہے سن۔ میں نواں نواں مشاعریاں چ آنا جانا شروع ہویا ساں۔ غزل سنائی تے جان کاشمیری ہوراں بڑی حوصلہ افزائی کیتی۔ جدوں میں پڑھ کے مڑن لگا تے جان کاشمیری آکھن لگے، "کاکا، مینوں مل کے گھر جائیں۔" مشاعرہ ختم ہویا تے حنیف ساقی ہوراں دے ڈیرے تے بیٹھک ہو گئی۔ جان کاشمیری ہوراں حکم دتا، "کاکا، کلام سناؤ۔" میں غزل سنائی، آکھن لگے، "اک ہور سنا۔" ہور سنائی تے نالے میں پھکا جیہا پاؤن لگ پیا جے ایہہ بابا کیہڑے چکراں نوں پے گیا ہے۔ خیر، کلام سنن مگروں اگا پچھا تے کم کار بارے پچھیا۔ میں آکھیا، "جی، جٹاں دا بال آں، کوئی کم کار نہیں کردا۔ گھر والے واہی بیجی کردے نیں تے میں صرف شاعری کردا واں۔" آکھن لگے، "فیر میری اک گل من لے۔" "جی، حکم کرو۔" "توں پنڈ چھڈ تے لاہور ٹر جا۔ توں لاہور ٹر جا۔" میں آکھیا، "جی، کیوں؟" تے آکھن لگے، "توں شعر چنگا کہنا ایں، پر جے توں پنڈ وچ پھسیا رہیا تے ضائع ہو جاویں گا۔ لاہور ٹر جا، کوئی کم کار لبھ لے، اوتھے تیرے لئی نویاں راہواں کھلن گیاں۔" میں جان کاشمیری ہوراں دی گل پلے بنھ لئی تے کجھ چر پچھوں لاہور آ وڑیا۔ فیر کی ہویا، لاہور انج دا آ وڑیا جے لاہور میرے وچ وڑ گیا تے میں پرت کے پنڈ نہ جا سکیا۔ اج سوچنا واں، جے جان کاشمیری ہوراں لاہور والی مت نہ دتی ہوندی تے خورے میں ہن وی اپنے ورگیاں اگے غالب بن کے بیٹھا ہونا سی۔ اوس مشاعرے دی ملاقات توں شروع ہون والا اوہ تعلق اج وی بڑا پکا تے پیڈا اے، سگوں ہور وی گوڑھا ہو گیا اے۔ جان کاشمیری کئی خوبیاں دے مالک نیں۔ جتھے اوہ اچ پدھر دے شاعر نیں، اوتھے دوجی باہی اوہ بڑے وڈے انسان وی نیں۔ ہر کسے نال پیار کردے نیں، نکے وڈے دی کوئی تفریق نہیں کردے۔ جد وی گوجرانوالے جان ہویا، ملاقات ہوئی تے جان کاشمیری کھلیاں باہواں ملے۔ شاعری دی گل کریے تے اس گل وچ کوئی شک نہیں جے جان کاشمیری دی بطور شاعر پچھان اردو اے۔ جان کاشمیری نے اردو غزل نوں نویاں جہتاں دتیاں، روایت وی نہیں چھڈی تے جدید شعر کہن آلیاں وچ وی نویکلی تھاں بنائی اے۔ جان دے کئی شعر لوکائی وچ بڑے مشہور نیں، جیویں کہ کبھی اس سمت بل کھائے، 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 بہت تڑپا ہے کاغذ بھی میری تصویر جلنے تک۔ اک ہور شعر ویکھو، یہ بجا ہے میری تصویر جلی ہے لیکن، یہ بجا ہے میری تصویر جلی ہے لیکن، آگ سے پوچھ ذرا آگ کی حالت کیا ہے۔ اسے طرح اک ہور شعر جیہڑا مینوں خاص طور تے بڑا پسند اے کہ پسِ پردہ بھی تکلم سے گریزاں رہنا، پسِ پردہ بھی تکلم سے گریزاں رہنا، لوگ آواز سے تصویر بنا لیتے ہیں۔ جان کاشمیری انج دے سینکڑیاں انملے شعراں دا خالق اے۔ خیر، ایہہ تے گل سی جان دی اردو شاعری دی۔ ہن اسی اوہناں دی پنجابی شاعری ویکھنے آں۔ جتھے تیکر شالا خیر دی شاعری دا تعلق اے تے شاعر دا تعلق اے، اس کتاب وچ اوہناں دا قلم نویں جوہر وکھاؤندا اے۔ پنجابی وچ وی اپنے خیالاں دی اڈاری ماردا جان کاشمیری پنجابی شعر وچ ای امبراں نوں چھوہندا نظر آؤندا اے۔ کجھ شعر نمونے دے طور تے ویکھو۔ وار دلاں تے چل گئے اکھ دے، وار دلاں توں ٹلدے ٹلدے۔ وار دلاں تے چل گئے اکھ دے، وار دلاں توں ٹلدے ٹلدے، رک گئے راہی ٹردے ٹردے، بجھ گئے دیوے بلدے بلدے۔ تے وا نے کوئی سازش کیتی یا زہریلا پانی ہویا، وا نے کوئی سازش کیتی یا زہریلا پانی ہویا، کون جڑاں وچ بیٹھ گیا اے، سک گئے بوٹے پھلدے پھلدے۔ تے اپنا مرکز چھڈ کے بندے کتھے جاون، کس طرح جاون؟ اپنا مرکز چھڈ کے بندے کتھے جاون، کس طرح جاون؟ مٹی دے وچ ہوئے مٹی، مٹی دے وچ پلدے پلدے۔ تے جان بس اینے کم لئی رب نے جگ دی ساری کھیڈ بنائی۔ جان بس اینے کم لئی رب نے ساری جگ دی کھیڈ بنائی۔ دھرتی تھلے لک گئے بندے، دھرتی اتے چلدے چلدے۔ میں جان کاشمیری ہوراں نوں پنجابی دے پہلے شعری پراگے دے چھپن تے مبارکباد دینا واں تے اک واری فیر شکریہ ادا کرنا واں مدثر اقبال بٹ ہوراں دا کہ اوہناں ایڈی خوبصورت تقریب سجائی تے سانوں ساریاں پنجابیاں نوں مل بیٹھن دا موقع دتا۔ بہت شکریہ۔ بہت شکریہ، بڑی مہربانی اعظم توقیر صاحب، تہاڈی محبت دا شکریہ۔ بٹ صاحب نوں ایہہ الحمدللہ مبارکباداں ملدیاں آئیاں نیں، ملدیاں رہن گیاں ایہہ سوہنے چنگے اور سچجے کماں تے کہ بٹ صاحب ہمیشہ ایہناں کماں دے وچ پہل کردے نیں۔ میں بڑی محبت دے نال سینئر جرنلسٹ اور بہت سوہنا لکھن والے، بہت سوہنا بولن والے ساڈے بڑے پیارے دوست جناب ندیم رضا صاحب نوں میں گزارش کرنا کہ تسی آؤ اور اپنی گل بات سانجھی کرو۔ تہاڈی تالیاں جناب ندیم رضا صاحب۔ اج دے دور وچ جدوں نویں خیال دا کال اے تے وڈا تے سوہنا لکھن والے لوک وی پرانے خیال، کجھ پرانے شعراء دیاں زمیناں چ اپنی طبع آزمائی کر رہے نیں۔ جان کشمیری صاحب دا ہونا بڑی وڈی نعمت اے، جنہاں نے پرانیاں گلاں دی جگالی نہیں کیتی، نویں خاص طور تے پنجابی دی گل کریے، ایہناں دا پنجابی ول آنا اوس ویلے ہو رہیا اے جدوں پنجابی دا بھار چکن والے بعض صوفیاء دے اردو توں پنجابی ترجمے کر کے اپنے اندر دا ادیب زندہ رکھن دی ناکام کوشش کر رہے نیں۔ تے وڈی گل ایہہ کہ کلا بابا نجمی یا اعظم توقیر جیہے دوست پنجابی شاعری دا بھار کنی کو دیر چکدے؟ جان کشمیری صاحب آئے نیں تے انشاءاللہ، انشاءاللہ جو ایہناں نے اردو شاعری اندر کیتا، جان نیں ساڈی اردو شاعری دی۔ تے پنجابی اندر تے اسیں تے ایہناں نوں پڑھ کے ایہناں توں سکھ رہے آں نویاں چیزاں، نویاں گلاں، نفسیات، فلسفہ، منطق، ہر چیز اے جان صاحب دی شاعری چ۔ خاص طور تے جدوں میں اک طالب علم دی صورت ایہناں دی شاعری دیکھنا واں، مصرعے دیکھنا واں، تے میں ویکھنا کہ ایہناں کسے جملے، کسے مصرعے، نثر لکھن تے کسے جملے چ، کسے مصرعے دی کمر اتے، اوہدے موڈھیاں اتے فلسفے دا بے جا بھار نہیں لدیا۔ جنی ضروری گل اے، اونی کیتی اور ایڈے سوکھے، ایڈے سوہنے انداز نال کیتی اے کہ دل چ اتر گئی اے۔ تے جان کشمیری صاحب، بٹ صاحب دی تے ویسے وی جان نیں، بڑی محبت اے، بڑا پیار اے، تے ایسے نسبت نال میرا وی ایہناں نال رشتہ اے۔ تے اخیر جیہڑا مختصر گل کرنی اے، چونکہ تیاری وی کوئی نہیں اے، تے جان صاحب سامنے بیٹھے سن تے جیہڑیاں گلاں ذہن چ آئیاں سو کر چھڈیاں۔ اس موقع تے بٹ صاحب نوں خاص طور تے مبارکباد کہ اوہناں نے، اج تیسرا ساڈا پروگرام اے پنجاب ہاؤس دے اندر، اور تیسرا پروگرام ای دوستاں دے نال بھریا ہویا اے، ہاؤس فل۔ اور پنجابی دا اجیہا سیوک، یقین کرو، اللہ ایہناں نوں سلامت رکھے۔ میں تے بڑے قریب توں دیکھنا واں، اعظم توقیر صاحب نے وی گل کیتی، پنجابی دا اجیہا سیوک ایہہ رب دی رحمت اے۔ تے دوسرا میں اس ادارے دے چیف ایڈیٹر بلال بٹ صاحب نوں وی مبارکباد دیواں گا، جیہڑا دراصل ہر تحریک دے پچھے عملی طور تے اوہ موجود ہوندے نیں۔ سارا ارینج کرنا، بٹ صاحب تے چونکہ حاکم نیں، حکم دیندے نیں، تے جیہڑی مشینری دا پہیہ گھمانا اے، اوہ بلال بٹ صاحب تے ایہناں دے دوسرے ساتھیاں دا کم اے۔ تے اک واری فیر جان کشمیری صاحب، بڑی شکریہ، بڑی محبت کہ تسیں پنجابی چ لکھنا شروع کیتا۔ اور میں ایہہ سمجھنا کہ ایہہ وی بٹ صاحب دی جیہڑی اے اوہ محبت اے کہ میرے جیہے لوکاں نوں وی ایہناں نے پنجابی بولنی تے لکھنی سکھا دتی، جنہاں نے ایہہ رشتہ بھلا دتا سی۔ بہت شکریہ سر، نوازش۔ بہت شکریہ، بڑی مہربانی جناب ندیم رضا صاحب، تہاڈی محبت دا شکریہ۔ بالکل جناب بلال بٹ صاحب جیہڑے نیں، ظاہر اے اوہ تے سارے کم شم نوں، معاملات نوں، انتظامات نوں سنبھال رہے نیں اپنی پوری ٹیم دے نال۔ ساڈے کول جنے وی پروہنے، دوست نیں، گوجرانوالہ توں یا دوسرے شہراں توں آئے نیں، میں بالکل ہال دے وچ اس توں بعد آ رہیا واں۔ جیہڑے لوک گل بات کرنا چاہندے نیں، میں ذرا چاہواں گا کہ اوہناں دے نام وی آ جان۔ جیہڑے ایتھوں دے کوئی دانشور جیہڑے ہے نیں، اوہناں دے تے نام میرے کول ہے نیں، لیکن میں اوہدے واسطے وی آواں گا۔ بہت ہی پیاری اک شخصیت اور نعت دے وچ اللہ پاک نے بڑا عزت، بڑا مقام دتا۔ ساڈی خوش قسمتی کہ ساڈے درمیان موجود نیں جناب عبدالمجید چٹھہ صاحب۔ میں گزارش کرنا واں کہ تسیں آؤ، اپنی گل بات اور اپنی خوبصورت آواز دے وچ کوئی کلام، کوئی حمد، کوئی ساڈے نال سانجھی کرو۔ تے نالے تہانوں ایڈوانس اسیں پنجاب ہاؤس ولوں مبارکباد وی، جیہڑی تہاڈی کتاب اصحابِ بدر تے جیہڑی تسیں کم کیتا وے پنجابی دے وچ، ماشاءاللہ ایہناں نے اوہ لکھی اے اور اصحابِ بدر تے کتاب لکھی اے، ایہدے تے تہانوں ساڈے ولوں مبارک اور ساڈے اس ہال ولوں مبارک۔ اگر تہاڈیاں تالیاں نال ہو جان گیاں تے ایہہ مبارک جیہڑی اے نا جی ہور چنگی ہو جائے گی۔ جناب عبدالمجید چٹھہ صاحب۔ اللهم صل على سيدنا ومولانا محمد كما تحب وترضى لاہو۔ شالا خیر۔ جان کشمیری صاحب اوہ ہستی نیں کہ جیہڑا میں سب توں پہلے مشاعرہ شروع کیتا سی جی، نعت لکھنی شروع کیتی سی، حمد لکھنی شروع کیتی سی، تے مینوں ایہہ سعادت حاصل ہوئی کہ گکھڑ حسن لائبریری دے وچ اوہ میرا پہلا مشاعرہ سی، جس وقت کہ میں اوتھے کالج چ پڑھا رہیا ساں۔ اوتھوں آغاز کیتا تے اوہ میری انگلی پھڑ کے تے مینوں ایہناں نے چلنا سکھایا۔ اور اج میری، ہاں، میں اک حمد سی جیہڑی میں اوہ پڑھنی سی تے میں ایہناں نوں پیش کیتی تے ایہناں نے میری نوک پلک تلفظ دی تے ادائیگی سکھائی کہ نہیں بیٹا، اس طرح نہیں، اس طرح کرنا اے۔ تے میری بڑی خوش قسمتی اے کہ میں ایہناں دے پروگرام چ تے حاضر ہویا۔ تے شالا خیر، میں صبح دا اوتھے کالج بیٹھا ساں تے ایہنوں میں کافی پڑھیا اور مینوں بڑی اچھی لگی۔ اور جو کجھ میں ایہدے تے مضمون وی لکھیا، میں بعد وچ انشاءاللہ تعالیٰ بٹ صاحب دی خدمت چ پیش کر دیاں گا۔ پنجابی دی اک میں نعت جیہڑی میری اپنی اے، اوہ اک میں اک دو بول اوہدے سنا دینا۔ جس ویلے نعت میں پڑھنا ہاں، گلاں سونے دیاں کرنا واں۔ جھولی خوشیاں نال بھرنا۔ آواں جس ویلے، نعت میں پڑھنا جس ویلے، رحمت ڈاہڈی وسدی اے تیری، جندڑی کھڑ کھڑ ہسدی اے میری۔ رحمت ڈاہڈی وسدی اے تیری، جندڑی کھڑ کھڑ ہسدی اے میری۔ دکھ درد دے دریا لیندے نیں پھل، ویکھ کے ہس ہس پیندے نیں۔ سب لوکی اپنا کہندے نیں جس ویلے، نعت میں پڑھنا واں، گلاں سوہنے دیاں کرنا واں۔ جھولی خوشیاں نال بھرنا واں جس ویلے، نعت میں پڑھنا واں جس ویلے۔ بٹ صاحب دی اجازت نال اک شعر۔ تے جیوندی ماں دی خدمت کر لے، نال مراداں جھولیاں بھر لے۔ ایہہ ویلا مڑ کے آنا نہیں، کسے ہور نے لاڈ لڈانا نہیں۔ ماں مڑ کے پھیرا آنا نہیں۔ ایہہ ماواں ٹھنڈیاں چھاواں نیں، جنت نوں جاندیاں راہواں نیں۔ ایہہ رب دیاں خاص عطاواں نیں ماواں۔ ماواں دے دل وچ چاء پتراں دا، ماواں ویکھن راہ پتراں دا۔ ماواں دے دل وچ چاء پتراں دا، ماواں ویکھن راہ پتراں دا۔ او جیہڑے ماں دی خدمت کردے نیں، او کسے میدان نہ ہردے نیں۔ سونہہ رب دی او موجاں کردے نیں۔ ماواں ٹھنڈیاں چھاواں نیں، جنت نوں جاندیاں راہواں نیں۔ ایہہ رب دیاں خاص عطاواں نیں۔ ماواں ٹھنڈیاں چھاواں نیں، ماواں۔ بہت شکریہ جی، بڑی مہربانی۔ عبدالمجید چٹھہ صاحب چونکہ نارووال ڈیوٹی کردے نیں تے اوتھوں سدھے ای ایتھے پہنچے نیں۔ تہاڈی محبت دا شکریہ۔ اور ماں دا کلام پڑھ رہے سن۔ شالا خیر دے وچ جان کشمیری صاحب نے وی ماں دے بارے لکھیا کہ رک رک اتھرو منگن خیراں، اکھاں دے دربار دے اندر۔ رک رک اتھرو منگن خیراں، اکھاں دے دربار دے اندر، ماواں نوں کی خبرے دسدا چڑیاں دی چہکار دے اندر۔ اور بوہے ڈھو لے، تالے لا لے، دل نوں بھاویں جگ توں لکا لے۔ بوہے ڈھو لے، تالے لا لے، دل نوں بھاویں جگ توں لکا لے، کوئی دردی وڑ جاوے گا درداں دے اس غار دے اندر۔ تے میں بڑی محبت دے نال دعوت دینا واں، ساڈے بڑے پیارے دوست نیں اور ادبی تقاریب دی جان نیں، شان نیں، جناب فراست بخاری صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تے میں ایس پنجاب ہاؤس دے جیہڑے بانی نیں، مدثر اقبال بٹ، تے پنجابیاں دے سچے تے سچے ہانی نیں، ایہناں دی خدمت وچ میں ضرور سلام پیش کرنا۔ نجمی، اقبال نجمی بابا جی سب دے پیارے نیں۔ اور گوجرانوالہ دا جیہڑا شہر اے، اوہنوں پہلواناں دا شہر کہیا جاندا اے، لیکن ایہہ اوہ پہلوان اے جیہڑا ساڈے وچ موجود نیں اج۔ ایہہ تسی یقین رکھنا، میری پیشین گوئی اے کہ ہن گوجرانوالے دا جیہڑا شہر اے، پہلواناں دا شہر گھٹ تے شاعراں دا شہر زیادہ لگے گا۔ جان، میں پنجابی دے ٹوٹکے پیش کر رہیا۔ جان سب دی جان اے، جان ادب دی شان اے۔ جان ادب دی شان اے، جان سب دی جان اے۔ سوہنے تے من موہنے اکھر، ایس دی خوب پہچان اے، جان سب دی جان اے۔ ساڈے ہتھاں دے وچ ایہدا اج پنجابی دیوان اے، جان سب دی جان اے۔ اور ماں بولی دا کاما بنیا، ایس دا ایہہ احسان اے، جان سب دی جان اے۔ تے ماں بولی دا سچا سیوک، ماں بولی دا سچا سیوک مدثر بٹ مہان اے۔ فراست دے تے سارے اکھر، فراست دے تے سارے اکھر، حق سچ دا اعلان اے۔ فراست دے تے سارے اکھر حق سچ دا اعلان اے۔ بہت شکریہ، بڑی مہربانی فراست بخاری صاحب۔ میں جناب اس توں بعد ساڈے بڑے پیارے، بڑے سوہنے جناب، اچھا لکھن والے، بڑے دانشور جناب اکرم شیخ صاحب، میں اوہناں نوں گزارش کرنا کہ تسی آؤ اور اپنی گل بات سانجھی کرو تے اپنیاں محبتاں سانجھیاں کرو۔ تہاڈیاں تالیاں جناب اکرم شیخ صاحب۔ جان جی نال ویسے تاں میرا تعلق جیہڑا ہے کہ نہیں، کوئی 40 کو سال پرانا ہے۔ اوہ تعلق سی شعری۔ تے فیر بٹ صاحب دے دفتر دے وچ ایہہ کتاباں، اپنیاں 10 کتاباں لے کے آ گئے اردو دیاں، جیہڑیاں ایہناں نے اکو واری چھاپیاں۔ میں وی اوتھے موجود ساں۔ میں ایہناں نوں کہیا کہ بھئی ایہہ کی کم ہے بھلا؟ جیہڑا کم کرن والا اے اوہ کرو۔ پنجابی ہو تے پنجابی بنو۔ ایہہ کی، کس دھندے چ پئے جے تسی؟ میرے لئی مان جوگ کہ ایہناں نے ایہہ گل میری من لئی تے اج اک کتاب ایہناں دی آ چکی اے، شالا خیر ہووے۔ تے دوجی دے بارے کنیں سنیا پیا اے کہ اوہ وی واجاں مار رہی پچھے۔ ایہہ میں جو کجھ کہنا سی کتاب دے حوالے نال، اوہ تاں میں اوہدے وچ، اچھا، ایتھے وی اک بڑی دلچسپ گل اے کہ بھئی مینوں کہندے نیں کہ بھئی ایہہ ہن میں تہاڈے کہن دے اُتے ایہہ کم کر دتا ہیگا تے ایہدی تقریظ وی تسی لکھو۔ میں کہیا، یار، ایہہ انج کرو، کوئی سیانا تے پروفیشنل بندہ لبھو جیہڑا ایہو جیہے کم کردا رہندا اے، اوہ زیادہ بہتر کرے گا، مینوں تاں ایہہ ول نہیں آؤندا ہیگا۔ ایہہ نہیں جی، ایہہ تسی کرنا تے تسی مینوں اس پاسے لایا تے ہن کرو۔ بہرحال، جو اوہ اوہدے وچ میں لکھیا، اوہ تسی ویکھیا، پڑھیا اے، جو وی ہے۔ اصل گل اے کہ پرسوں جدوں اس تقریب دے حوالے نال بٹ صاحب نال گل ہوئی تے اوہناں نے وی مینوں کہیا جی اوتھوں کجھ پڑھ لینا۔ ارادہ تاں میرا وی ایسے طرح دا ای سی، پر میں نا اوہ شالا خیر ہووے، ایویں انج کھولی تے میرے سامنے اک چیز آ گئی جیہدے وچ میں ترلے پاؤندا سچ ویکھیا اور اوہ اوسے سچ نے مینوں کجھ مجبور چا کیتا تے میں کجھ نویں گل لکھ لئی، جیہڑی میں تہاڈے سامنے پیش کر دینا۔ اوہ تسی آپے ویکھ لینا جو اوہدے وچ ہے سی۔ ایہہ اک ہور چیز اے جیہڑی اس سچ نے میرے اندروں کڈھی اے۔ لفظ وچ وی آواگون ہوندا اے۔ لکھیا لفظ کدی نہیں مردا، ہمیشہ جیوندا رہندا اے۔ صدیاں دی مٹی وچوں وی بولدا رہندا اے۔ اپنشد اپنشد بن گئے۔ کون لکھاری سی، کسے نوں کجھ پتہ نہیں۔ اوہ اج وی جیوندے جاگدے بولدے موجود نیں۔ پہلا حرف یا پہلا اپنشد ہے، ایکم ست ہے، دویتیم ناستی۔ اکو ہی ہمیش رہن والی سچائی ہے، دوجے ہور کسے دا کوئی وجود نہیں۔ ایہہ اپنشد ہے جیہڑا پہلا ہے۔ ساڈے ہاں ہے لا الہ الا اللہ، کوئی نہیں ہے پر اللہ۔ گرو نانک جی مہاراج کہندے نیں، آد سچ، جگاد سچ، ہوسی وی سچ۔ یعنی کل وی سچ سی، اج وی سچ ہے، آؤن والے کل وی سچ ہی ہووے گا۔ گل صرف اینی ہے جو بلھے شاہ آکھی ہے، بنسی کاہن اچرج وچائی، بنسی سب کوئی سنے سناوے، ارتھ اس دا کوئی ورلا پاوے، جو کوئی انہد کی سر پاوے، سو اس بنسی کا سودائی، بنسی کاہن اچرج وچائی۔ ایہو ہی اوہ بنسی ہے تے اوہدی آواز ہے جیہنوں صوفی، درویش، بھگت، سنت، فقیر سندے ہوئے گیان حاصل کردے نیں۔ سنسار دے روپ چوں لنگھدے ہوئے اسماناں تیک رسائی حاصل کردے نیں۔ ایسے گیان وچوں ہی پورا سچ وکھالی دیندا ہے۔ اوہدے کناں وچ اوہ آواز وی آ جاندی ہے جیہڑی ہر کسے نوں سنائی نہیں دیندی۔ اوہدے لئی الہام دے دروازے کھل جاندے نیں۔ شاعر جدوں ایہہ آواز سندا ہے تے فیر اوہدی شاعری پیغمبری بن جاندی ہے۔ شاعر اس جادو نگری وچ ابھرن تے اٹھن والیاں بے شکل آوازاں نوں اکھراں دے جامے پواؤندا ہے۔ شاعری لئی پورے سچ دا ہونا ضروری ہوندا ہے۔ ایہو ہی سچ ہے جیہڑا ظاہر دی جادو نگری باطن وچ آؤندا ہے تے نویں جہان آباد کردا ہے۔ نویں جہان آباد کردا ہے، تھرتھلی پاؤندا ہے، ہیٹھلی اتے لیاؤندا ہے، اندروں باہر آؤن لئی ترلے پاؤندا ہے۔ میں جانا جوگی دے نال۔ شاعر اپنے ویلے دی ہیر بن جاندا ہے، پر کی کریے، جوگی دیاں اپنیاں ضرورتاں، لوڑاں تھوڑاں تے رجھاں ہوندیاں نیں۔ ہیر ویلے تے حالات دی قیدی بن جاندی اے۔ نہ جھنگ اوہدا رہندا اے، نہ تخت ہزارہ۔ ہٹکاں، جھڑکاں تے ترلے ہی رہ جاندے نیں۔ ایہو ہی جان کشمیری اے۔ ہیر ویلے تے حالات دی قیدی بن جاندی ہے۔ اوہدے اندر دا سچ ترلے ہی پاؤندا رہندا ہے۔ نہ جھنگ اوہدا رہندا ہے، نہ تخت ہزارہ۔ ہٹکاں، جھڑکاں تے ترلے ہی رہ جاندے نیں۔ ایہو ہی جان کشمیری ہے، جیہڑا ساڈے سب دی جان ہے۔ ایہو ہی پورا سچ ہے۔ شاہ حسین آکھیا سی، لوک جانے ہیر کملی ہوئی، ہیرے دا ور چاک، پر ساڈی گل، ساڈی حاضری وی اگانہہ اوسے لئی ہے۔ میڈی جان جو رنگے سو رنگے، فیر وی پورا سچ تے ایہو ہے، جدوں سچ سنیہڑا کنیں پے جاندا ہے، لکھ ترلے پاؤ، کوکاں مارو، کاگ نہ تھیندے بگھے۔ سچ پچھا چھڈدا ہے، نہ سچا شیر مگروں لہندا ہے۔ لفظاں وچ ہی جیونا پیندا ہے۔ بہت شکریہ جناب۔ بہت شکریہ جی، بڑی مہربانی جناب اکرم شیخ صاحب، بڑی سوہنی اور بڑی نویکلی جیہی گل تساں کیتی ہے، سلامت رہو۔ 10 کتاباں دی گل ہوئی گوجرانوالہ دے وچ، بڑی شاندار تقریب ہوئی، اوہناں 10 کتاباں دی تقریب رونمائی اکٹھی ہوئی تے بڑے ماشاءاللہ خوبصورت چہرے، بہت سارے اچھے لوکاں دے نال ملاقات اوتھے ہوئی اور اس تقریب نوں اوتھے جناب بڑے پیارے دوست عتیق انور راجہ صاحب، جیہڑے کہ کالم نویس نیں، شاعر نیں اور بڑا اچھا ریڈیو تے کدی کدی پروگرام کردے نیں، لیکن اچھا کردے نیں، سوہنا بولدے نیں، تے اوہناں نے اوہ تقریب سجائی۔ تے میں گزارش کراں گا کہ تسی آؤ اور ایتھے وی اپنی گل بات سانجھی کرو، رونقاں ایتھے وی لاؤ۔ جناب عتیق انور راجہ صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جنے سارے لوک نیں ایتھے، جنے سارے لوک نیں ایتھے، میتھوں بھارے لوک نیں ایتھے۔ جان کشمیری صاحب نال میرا تعلق بہت پرانا ہے، بلکہ میں کہواں گا کافی ہی پرانا ہے۔ اسی اج توں کوئی 5-7 سال پہلے اک تنظیم گوجرانوالہ بنانی سی سائبان دے نام توں، تے اسی جان صاحب دے کول گئے تے اسی کہیا، جان صاحب، اسی ایہہ کم کرن لگے آں۔ تے ایہناں کہیا، ایہہ کم تسی کر لیو، کم بڑا اوکھا جے۔ لوک تہانوں کھانا 5000 دا کھوا دین گے، لیکن تہانوں کوئی 500 روپیہ فنڈ نہیں دے گا۔ تے اوہ ایہناں دی گل جیہڑی ہے نا، ایہہ پہلے 2-3 سال تے بالکل ہی سچی رہی، لیکن اس توں بعد اللہ دا کرم ہویا۔ اسی اک دن میں بیٹھیا، میں پہلے نواں وقت لکھدا آ رہیا پچھلے 12-13 سال توں۔ اک دن رات نوں مینوں مدثر بٹ صاحب the message آیا، عتیق یار، توں پنجابی چ وی کالم لکھیا کر۔ تے میں بیٹھیا بیٹھیا اٹھ کے لیپ ٹاپ آن کیتا۔ تے پہلے میں کہیا، بٹ صاحب نوں کہنا، یار میں تاں پنجابی پڑھی نہیں ہے، میں پنجابی کس طرح لکھ لاں؟ لیکن میں کہیا، یار میں پنجابی ہاں، پنڈ دا رہن والا ہاں، تے میں کہواں مینوں پنجابی نہیں آندی، میرے واسطے بڑی شرم دی گل ہے۔ میں لیپ ٹاپ آن کیتا، میں اک، دو، تن، چار، پنج، 15، 20 جیہڑے نیں آرٹیکل لکھ دتے۔ اوہ پنجابی چ گل کرن دا ایہہ اثر ہویا کہ مینوں صرف کھانا کھوان والے نہیں ہے، بلکہ فنڈ دین والے بندے وی لبھ گئے۔ ایہہ حقیقت گل ہے کہ سائبان جیہڑی ہے نا، اوہ جدوں اسی پنجابی نال رلے آں، ساڈا جدوں مدثر بٹ صاحب نال تعلق بنیا ہے، تے ساڈی تنظیم جیہڑی ہے نا، اوہدا ناں بھاویں اردو والا سی، لیکن اوہدی پہچان اس ٹائم پنجابی دی بن چکی ہے۔ ہر آن والے دن دے وچ اسی جدوں تقریب کرنے آں، اسی مشاعرے کرنے آں، میڈم نائلہ ساڈی بھین بیٹھے نیں، ساڈے کول بڑی بڑی دوروں شاعر آ جاندے نیں۔ اسی پچھلے مہینے اوتھے کیتا اک آل پنجاب مشاعرہ، اوہدے وچ 50 شاعر آئے سی، لاہور توں کافی دوست گئے۔ ہر بندے نے پنجابی شاعری پڑھی۔ پچھیا کیوں؟ اوہ کہندے نیں داد ایہدے چ ملدی ہے، لوکائی دی گل کرنے آں تے لوک عزت دیندے نیں۔ اوہ میں ایہہ دیکھیا کہ جدوں ہن جان صاحب ایدھر آئے نیں تے بڑی خوشی ہوئی، بڑا خوشگوار ساڈا جیہڑا سفر ہے نا، سانوں ہور سوکھا لگن لگ پیا۔ میں ایہناں دی کتاب تے وی گل کرنی سی، میں لکھاں گا، کیونکہ بٹ صاحب نے شروع توں کہہ تا کہ تھوڑا گل کرنی ہے، تھوڑی بولنی ہے، تاں میں نا کتاب دی گل جیہڑی اوہ ادھار رکھنا کسے کالم تے۔ تے میں گل ایہہ کرنا کہ ایہناں دے پنجابی ول آن نال ساڈے اس پنجابی جیہڑا ساڈا سبق ہے، جیہڑا اسی مشن لے کے چلے آں، بٹ صاحب چلے نیں، اسی اوہناں دے پچھے چلنے آں پئے، اوہ ہور سوکھا ہو گیا ہے۔ کیونکہ جدوں اک دلہا اک کم کردا ہے، ساری جنج اوہنوں دیکھدی ہے۔ اس ٹائم جیہڑے جان کشمیری صاحب نیں، شاعراں دے دلہا نیں۔ جدوں ایہہ پنجابی دی گل کردے نیں، جدوں ایہہ پنجابی چ لکھدے نیں، تے لوکاں نوں ہور تحریک لبھے گی، لوک ہور اس پاسے آن گے۔ مدثر بٹ صاحب دی خوبی ایہہ ہے کہ بڑے پیار نال، بڑے بھولے انداز نال کہندے نیں، یار ایہہ کم کرو۔ تے مینوں ایہناں دا اوہ کہنا اس دن، میں کہیا میں بڑے سالاں توں لکھنا پیا نوائے وقت دے وچ، یقین کرو اک ہلکی پھلکی پہچان ہے سی، اک مخصوص طبقے چ پہچان سی، اچھی پہچان سی، لیکن میں اک مخصوص طبقے چ پہچان سی۔ میں اکثر گل کرنا کہ غالب بڑا وڈا شاعر سی، میر بڑا شاعر سی، داغ بڑا شاعر سی، لیکن اوہ اک مخصوص طبقے دے شاعر سی۔ وارث شاہ، بلھے شاہ، ایہہ لوکائی دے شاعر ہوئے نیں۔ جدوں لوکاں دی گل کیتی، امر ہو گئے نیں۔ اج تسی دیکھو، گھر دی رسوئی توں لے کے وزیراعظم ہاؤس تک وارث شاہ پڑھیا جاندا ہے، وارث شاہ سنیا جاندا ہے، وارث شاہ گایا جاندا ہے۔ غالب نوں کجھ چند بندے سال یاد کردے نیں۔ تے اک جان کشمیری صاحب دا ایدھر آنا، میرے خیال ایہہ امر ہو گئے نیں۔ ایہناں دی کتاباں 10 آئیاں گوجرانوالے، سانوں پتہ لگا، اسی اوہناں کول گئے، اسی کہیا تقریب کرانی ہے۔ اسی تقریب کرائی، الحمدللہ 9.5 گھنٹے تقریب چلی، ہال بھریا رہیا۔ اس توں بعد وی جان صاحب کہندے نیں، بس کر دئیے یار اسی ہن۔ مطلب ایہہ لوکاں دا پیار ہے۔ جدوں اسیں لوکاں نوں پیار دیندے آں، سانوں فیر ریٹرن چ پیار ملدا اے۔ تے صوفیا دی گل وی ایہو ای اے کہ صوفی جیہڑا نا، اوہ ہر آن والے نوں سینے لا لیندا اے۔ اوہ ایہہ نہیں دیکھدا توں وڈا ایں، توں نکے، آ جا یار، بہہ جا۔ مدثر بٹ صاحب دی وی ایہہ خوبی اے کہ ہر آن والے نال جوڑدے نیں۔ میں سمجھدا کہ ساڈا پنجابی دا جیہڑا سبق اے نا، ساڈا سفر اے نا، پچھلے 2، 3، 4 سال توں بڑا سوکھا ہو گیا اے۔ میرا کیونکہ تعلق اے تعلیمی اداریاں نال، جانا بہت سارا میں، بہت سارے تعلیمی ادارے جیہڑے نیں، بہت سارے لوک جیہڑے نیں نا، اوہ پنجابی نوں ہن خوش ہو کے ایکسیپٹ کردے نیں، اوہناں دے مالکان کردے نیں۔ مینوں بلاندے نیں اوتھے، میرے کول کہندے، "یار، گل سناؤ پنجابی دی۔" میرے نال اج دو سپیکر آئے نیں، موٹیویشن سپیکر نیں، پروفیسر نیں، اوہ صرف اپنے کم چھڈ کے آئے نیں کہ پنجابی دی گل ہو رہی اے، صوفیا دی گل ہو رہی اے۔ تے ایہہ میں چاہواں گا کہ ایہہ پنجاب ہاؤس جیہڑا اے، ایہہ ساڈا گھر اے، سارا پنجاب ساڈا گھر اے۔ سانوں ایہہ سفر ہور اگے لے کے جان آسانی آوے گی۔ میں اگے بٹ صاحب نوں کہہ رہیا سی کہ جس طرح ہر سال فیض میلہ ہوندا اے، سانوں وارث شاہ میلہ وی کرانا چاہیدا اے، کیونکہ اسیں آپ پچھڑے آں۔ سانوں چاہیدا کہ اسیں اک مٹھ ہو کے جائیے، اسیں اپنی آواز نوں، مینوں اکثر میری پچھلے دناں چ رضوان بٹ میرا بھائی ایتھے بیٹھے آ، مینوں اوہناں کہیا، "جی تسیں 21 فروری نوں نہیں آندے۔" میں کہیا، "یار کی 27 بندے اکٹھے ہوندے نیں، میں نہیں آنا ہے وی۔" تسیں کوئی ایہو جیہا کم کرو جتھے ساری انتظامیہ آوے، بیوروکریسی آوے، میڈیا آوے، تے اپنی ایڈی تگڑی آواز اسیں اوہنوں اس طرح، اس طریقے نال کریے۔ جان صاحب دا ایدھر آنا، ایہہ بڑا جیہڑا ساڈے واسطے، میرے خیال دے وچ شاعراں واسطے نہیں، عام لوکائی واسطے وی بہتر ہو جانا اے۔ تے میں ایہناں دے دو تن شعر جیہڑے نیں نا، کیونکہ ٹائم اوہ ہے تھوڑا، بٹ صاحب نے پہلے کہہ تا اے، تے اوہناں نے اک شعر جیہڑے اوہناں دے، اک بڑی وڈی اوہناں دی کلام اے، غزل اے، اوہدے دو آخری شعر۔ کدی کدی تے موقع ملدا، کدی کدی تے موقع ملدا رج کے خدمت کرن دا، کدی کدی تے موقع ملدا رج کے خدمت کرن دا، شکر کرو جی آئیاں گھڑیاں صدقے واری جان دیاں۔ اور اگلا شعر، بڈھے ویسے ہوئے نہیں اے۔ بڈھے ویلے ماں بولی دی سیوا کرنا سوچ ذرا، بڈھے ویلے ماں بولی دی سیوا کرنا سوچ ذرا، منیا کم سی ڈاڈھا اوکھا، منیا کم سی ڈاڈھا اوکھا، ہمتاں نیں پر جان دیاں۔ بہت شکریہ، بڑی مہربانی۔ تقریب دے دوران بڑی خوبصورت شخصیات جیہڑیاں نیں اوہ ہال دے وچ آئیاں۔ گل اگے کر رہے سن 9.5 گھنٹے والی تقریب دی، تے اوہدے وچ اوہ نظامت جیہڑی اوہ ساڈے حصے چ آئی، پروفیسر نائلہ بٹ صاحبہ وی نال سن اور ہن اوہ تقریب دے وچ آئیاں نیں تے میں تہانوں جی آیاں نوں کہنا واں، تہاڈا بہت شکریہ۔ اس توں بعد جناب باقی ساڈے کافی سارے دوست جیہڑے نیں اوہ پنڈال دے وچ تشریف لے کے آئے نیں، اسیں ساریاں نوں جی آیاں نوں کہندے آں۔ اور گل بات چونکہ عارفانہ کلام دی ہو رہی سی تے عارفانہ کلام دے وچ میں اس توں پہلاں بلکہ عارفانہ کلام ول جاواں۔ مقصود چغتائی صاحب ساڈے بڑے پیارے دوست نیں اور بڑی محبت اوہناں دی۔ میں جیہڑی انتظامیہ ہے، اوہنوں بہت زیادہ مبارکباد پیش کرنا، خاص طور تے ایہدے روح رواں جناب مدثر اقبال بٹ صاحب، جیہڑے کہ کئی دہائیاں توں پنجابی زبان واسطے کم کر رہے نیں۔ مینوں یاد ہے 2002 دے وچ میں پشاور گیا، خیبر چینل دا افتتاح سی، پشاور پریس کلب، محمد ریاض اوہدے صدر سن۔ اوہناں نے کہیا، "جی، پنجاب والے اوہ کم پنجابی واسطے نہیں کر رہے جو اسیں پشتو والے پشتو زبان واسطے کر رہے ہاں۔" اور اج دیکھو، ایہدا ثبوت ہے کہ خیبر چینل دا ناں افتتاح ہو رہیا۔ تے اوہناں نے کہیا جی، پنجاب والے صرف اک بندہ آیا سی کراچیوں، جو اوہناں دے بقول، تے اوہنے سجن رسالہ کڈھیا تے بعد چ اوہ نہ چلیا تے واپس چلا گیا۔ میں اوہناں نوں اک چٹ بھیجی، کیونکہ خطاب کر رہے سن۔ میں کہیا، ریکارڈ دی درستگی واسطے نوٹ کرو، خبریں گروپ نے اک اخبار کڈھیا خبراں، اور اس توں علاوہ اس توں وی جو بہت پرانا جیہڑا اخبار ہے نا بھلیکھا، اوہ 1977 توں جیہڑا نکل رہیا۔ تے بھرپور تالیاں جناب مدثر اقبال بٹ صاحب واسطے، جیہڑی پنجابی زبان، یعنی کہ مینوں اوتھے پشاور جا کے اندازہ ہویا کہ یار پنجابی زبان، اسیں پنجابی لوک پچھے نہیں گئے، اور ماشاءاللہ اوہدے بعد فیر بہت زیادہ پنجابی چینلز وی آئے۔ جان کشمیر صاحب وطن عزیز پاکستان کے نامور پنجابی اردو شاعر ہیں، جنہوں نے علم، ادب اور ثقافت میں بلند مقام حاصل کیا اور پاکستان کی سافٹ امیج کو بنانے کے لیے اہم کردار ادا کر رہے ہیں۔ نمبر 1، جان کشمیری مکینیکل انجینئر ہیں، ڈپلومہ ہولڈر ہیں۔ ایک طویل عرصے تک انجینئرنگ شعبہ میں ملازمت لاہور اور گوجرانوالے میں کی۔ نمبر دوئم، جان کشمیری راسخ العقیدہ مسلمان ہیں۔ ان کی کتاب میں سب سے پہلے حمد باری تعالیٰ آئی ہے۔ اس کا ثبوت ہے کہ وہ اسلام اور دین سے کتنا لگاؤ رکھتے ہیں۔ نمبر 3، اس طرح وہ رسول کریم صلی اللہ علیہ وسلم سے بھی لگاؤ رکھتے ہیں۔ اس کتاب میں نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم اس کا ثبوت ہے۔ بحیثیت ہمارا مسلمان، ہمارا ایمان ہے کہ ہمارا ایمان اس وقت تک مکمل نہیں ہوتا جب تک ہم رسول کریم صلی اللہ علیہ وسلم کو آخری نبی نہ مان لیں، ان کا اپنا رہنما نہ تسلیم کر لیں۔ نمبر 4، جان کشمیری صاحب علم و ادب دوست ہیں خوبصورت لب و لہجے کے شاعر ہیں۔ میں نے انہیں اکثر محفل مشاعرے میں سنا ہے اور تمام حلقہ احباب نے ہمیشہ ان کے اچھے کلام پر داد دی ہے اور ان کی 20 کتابیں شائع ہو چکی ہیں۔ اعراف، جس کے لفظی معنی ہیں جنت اور دوزخ کی درمیانی جگہ، برجستگی، جنت میں خودکشی، چاند رات والی بات، حیرت سے آگے، خلوت کے بعد، دوزخ میں آب کوثر، ڈوبتے ہاتھ کی فریاد، ذرا سی بات، روح غزل، زمانے کی چھوڑو، زمانہ کدھر جا رہا ہے اور ظرف نگاری۔ مندرجہ بالا کتابوں کو بہت زیادہ پذیرائی ملی ہے۔ نمبر 5، جان کشمیری ایک بے باک اور نڈر صحافی کے طور پر بھی رہے۔ ایک طویل عرصے تک کرتاس کے نام سے ادبی رسالے کو شائع کیا، جس کو نہ صرف قومی سطح پر بلکہ عالمی سطح پر پذیرائی ملی۔ لاتعداد انشائیے، انٹرویوز، خاکے اور کتابوں کے دیباچے لکھے۔ ڈاکٹر وزیر آغا کے مشہور رسالے اوراق میں طویل عرصے تک لکھتے رہے۔ اس طرح روزنامہ مشرق میں طویل عرصے تک فیچر رائٹنگ کی۔ ان کے کلام پر اب تک دو ایم فل ہو چکے ہیں اور ایک ایم اے کا تھیسس مکمل ہو چکا ہے۔ جان کشمیری صاحب نے 76 غزلوں کی تضمین کی ہے۔ نمبر 6، پنجابی زبان سے خصوصی لگاؤ رکھتے ہیں۔ لاتعداد پنجابی غزلیں، ماہیے اور کافیاں لکھیں، جنہیں بہت زیادہ پذیرائی ملی۔ نمبر 7، پنجابی زبان کی طویل ترین غزل دوشالہ 111 اشعار پر جو مشتمل ہے، وہ لکھنے کا انہیں ایک ریکارڈ حاصل ہے۔ اس کے علاوہ مختصر ترین جو غزل ہے، وہ بھی انہوں نے لکھی۔ جان کشمیری صاحب بذات خود پنجابی اردو ادب کے ریکارڈ ہولڈر ہیں۔ کچھ عرصہ پہلے ایک ہی وقت میں ان کی 10 کتابیں شائع ہوئی، جس کے اکثر لوگوں نے باتیں بتائی ہیں، اور یہ ایک ہی وقت میں 10 کتابوں کا شائع ہونا بہت بڑی بات ہے۔ پھر اس طرح تقریب بھی ویسے ان کی منعقد ہوئی۔ نمبر 9، میں ایک تجویز پیش کرنا چاہتا ہوں کہ ایسے باکمال اور باادب شخص جو کہ منفرد حیثیت اور ریکارڈ ہولڈر ہے، کو سرکاری طور پر پذیرائی دی جائے۔ میں آج اس پلیٹ فارم سے ایک قرارداد پیش کرنا چاہتا ہوں۔ اگر آپ اس قرارداد کو منظور کرنا چاہیں تو ہاتھ اٹھا کر اس کی حمایت کر سکتے ہیں۔ میں وزیر اعظم جناب عمران خان، وزیر اعلیٰ جناب عثمان بزدار اور دیگر ارباب اختیار سے گزارش کرتا ہوں، مطالبہ پیش کرتا ہوں کہ جناب جان کشمیری صاحب کی علمی، ادبی اور ثقافتی خدمات پر پاکستان کے سب سے بڑے ایوارڈ برائے حسن کارکردگی، اس کو نوازا جائے۔ اگر آپ قرارداد منظور کر دیں تو ہاتھ اٹھا کر اس کو منظور کر سکتے ہیں۔ Thank you. آخر میں میں ایک پیغام دینا چاہتا ہوں۔ ایران، ترکی، بلغاریہ، رومانیہ، ہنگری، فرانس، جرمنی، انگلینڈ ویکھیا اے۔ ڈنمارک، سویڈن، ناروے، بیلجیم، ہالینڈ ویکھیا اے۔ میں ذاتی مشاہدے کے حوالے سے بات کر رہا ہوں۔ سچ کہندے نیں، نہیں ریساں شہر لاہور دیاں۔ مقصود، پاکستان جیہا ملک ساری دنیا چ نہیں ویکھیا اے۔ شکریہ۔ عتیق انور راجہ صاحب گل کر رہے سن صوفیاء کرام دی اور عارفانہ کلام دی گل ہو رہی سی، تے عارفانہ کلام دے وچ اک بڑا خوبصورت ناں اور دنیا جاندی اے کہ اوہناں نے کلام دے وجہ توں شہرت پائی اور اللہ تعالیٰ نے بڑا مقام عطا کیتا۔ محمد اقبال باہو صاحب، اوہناں دے صاحبزادے محمد ندیم اقبال باہو صاحب ساڈے نال موجود نیں اور تہاڈی تالیاں چ میں گزارش کرنا کہ اوہ آن اور عارفانہ کلام پیش کرن اور محمد اقبال باہو صاحب دی اک یاد وی تازہ ہو جائے گی ایسے بارے۔ بسم اللہ جناب۔ ایمان سلامت ہر کوئی منگے، عشق سلامت کوئی۔ منگن ایمان تے شرماون عشقوں، دل نوں حیرت ہوئی۔ جس منزل تے عشق پہنچاوے، ایمان نوں خبر نہ کوئی۔ میرا عشق سلامت رکھیں جی باہو، ایمان نوں دیاں تروئی۔ ماشاءاللہ جی، بہت خوبصورت محمد ندیم اقبال باہو صاحب۔ واقعی یاد تازہ ہو گئی اور اللہ پاک اقبال باہو صاحب دے درجات بلند فرمائے۔ ساڈے بڑے پیارے دوست نیں، ٹی وی تے گلاں باتاں تے اوہناں دیاں اسیں سندے رہندے آں، بڑا سوہنا پروگرام کردے نیں۔ نوجوان شخصیت اور بڑے اچھے ساڈے دوست جناب سید عباس زیدی صاحب اینکر پرسن نیں۔ میں گزارش کراں گا کہ تسیں آؤ اور اپنی گل بات سانجھی کرو۔ تہاڈے سب دی تالیاں، جناب سید عباس زیدی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تے شکر گزار ہاں کہ اج ایہناں وڈیاں دے اکٹھ چ میرے جیہے چھوٹے نوں وی دعوت دتی گئی۔ دوسرے نمبر تے، فقط دوسرے چینل تے نہیں، بھلیکھا ٹی وی تے وی میں کھریاں گلاں دے نام توں پروگرام بٹ صاحب دی زیر سرپرستی کردا رہیا واں، ایسے ای پنجابی میڈیا گروپ توں۔ مینوں اعزاز حاصل ہے کہ دوسری زباناں چ پروگرام دے نال نال میں اپنی جیہڑی ماں بولی ہے، اوہدے چ وی پروگرام ایسے ای وڈے پلیٹ فارم توں میں کردا رہیا۔ دوسرے نمبر تے، ایتھے بے شمار ایسے خوبصورت چہرے نیں، قابل قدر چہرے نیں، جیہڑے جانن والے نیں، جیسا کہ ساڈے گوجرانوالہ دی سرزمین توں پیر تنویر سبطین نقوی صاحب دے صاحبزادے پیر انصر سبطین نقوی صاحب تشریف لائے۔ چونکہ میرا وی تعلق ڈسٹرکٹ گوجرانوالہ نال ہے، تے ایتھے گوجرانوالہ ڈسٹرکٹ دی کافی زیادہ شخصیات نیں۔ بٹ صاحب وی اوہناں چ شمار نیں۔ ساڈی مٹی اک ہے، علاقہ اک ہے۔ جان کشمیری صاحب، جان گوجرانوالہ، جان پنجاب۔ یقیناً ساڈا آغا شورش کشمیری، حشر کشمیری، راز کشمیری توں بعد، میں بعد اہمیت دے حوالے نال نہیں کہہ رہیا، دور دے حوالے نال کہہ رہیا ہاں، اک وڈا نام نیں، ساڈا بہت وڈا سرمایہ نیں، اثاثہ نیں۔ گوجرانوالہ چ بے شمار پروگرامز وچ اسیں اکٹھے رہے، ایہناں دے کولوں اصلاح لیندے رہے، ایہناں دے کولوں رہنمائی لیندے رہے۔ لاہور دے وچ جناب مدثر اقبال بٹ صاحب، اس اعتبار نال میں ایہناں نوں زیادہ، میرے نال دوست وی آئے ہوئے نیں، دیوان عبداللہ صاحب، میں اوہناں نوں دس رہیا ساں کہ پنجابی میڈیا گروپ دے حوالے نال جنیاں خدمات نیں بٹ صاحب دیاں، صحافت وچ اک وڈا نام نیں، اوہدے حوالے نال تے مشہور ہے ای نیں، لیکن میں ایہناں نوں اک وڈے انسان دے طور تے جاننا واں۔ اپنے پورے عملے دے نال میں 4 مہینے کم کیتا ہے، 6 مہینے کیتا ہے، جدوں کیتا ہے، بٹ صاحب دے نال اک میز تے کھانا کھایا۔ جے میرا کھانا کھٹیا تے بٹ صاحب آپ پلیٹ which پایا۔ میں اس حوالے نال جاننا ہاں۔ مسئلہ کھانے دا نہیں ہے، مسئلہ اگلے دی اعلیٰ ظرفی دا۔ تے اک باظرف انسان نیں۔ تے مینوں جدوں حکم نامہ ملیا، تے میں جناب خدمت وچ حاضر ہویا۔ میرے لئی ایہہ وی سعادت ہے کہ میں وڈیاں بندیاں چ بہہ کے چند کلمات ادا کیتے نیں۔ بہت شکریہ۔ بہت شکریہ، بڑی مہربانی جناب سید عباس زیدی صاحب۔ بٹ صاحب دی محبت دی اگر گل کراں گے، گل 4 مہینیاں دی نہیں، ایتھے ساڈے کول میرے سمیت سٹاف ممبرز موجود نیں کہ جنہاں دا سفر جیہڑا نا جی، اوہ کوئی 15، 16 سال، 18 سال دا سفر ہے۔ اور الحمدللہ ایہہ 16 توں 18 سال دے سفر دے وچ وی ایہہ کھانا ہمیشہ بٹ صاحب دے نال، بٹ صاحب دے دسترخوان تے بہہ کے کھادا، اور اس توں علاوہ ہور بڑیاں محبتاں اور کوئی تفرقہ نہیں، اور ہمیشہ اپنے سٹاف دے نال، اپنے جونیئرز دے نال بٹ صاحب دی محبت۔ کوئی نچلے درجے دا سٹاف ہے، لوئر درجہ وے، تے بٹ صاحب اوہنوں وی بڑی محبت کردے نیں۔ اک وڈے انسان دا اور اعلیٰ ظرف انسان دا اک کم ہوندا وے۔ بہت شکریہ جی۔ میں بڑی محبت نال عصمت نذیر ہوراں نوں گزارش کراں گا کہ تسی آؤ اور اپنی نظم وچ جیہڑی کہ اوہناں دی حاضری ہے، اوہ پیش کرن۔ تہاڈے سب دی تالیاں وچ محترمہ عصمت نذیر صاحبہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام حاضرین محفل نوں السلام علیکم۔ نثر وچ تے گھٹ گل ہووے گی، لیکن ایہہ اج جیہڑا پروگرام تے میں حاضر ہوئی، مدثر اقبال صاحب جیہڑے نیں، اوہناں نوں تے اوہناں دی انتظامیہ نوں دلی مبارکباد پیش کرنی آں، اینا وڈا تے اینا اچھا انتظام کرن تے، تے ایہہ محفل جیہنوں ارینج کرن تے۔ اللہ تعالیٰ ہور توفیقاں عطا فرمائے ایسیاں۔ تے جناب، ہدیے دے طور تے نا کوئی چند شعر میں تہاڈی نذر کراں گی۔ شالا خیر ہووے سدن والیاں دی، شالا خیر ہووے سدن والیاں دی، جنہاں سد کے شہر مہمان کیتا۔ شالا خیر ہووے سدن والیاں دی، جنہاں سد کے شہر مہمان کیتا۔ ماں بولی دا مان ودھاؤن لئی رل بہن دا سوہنا سمان کیتا۔ واہ، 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 واہ۔ کیا اچھا لکھیا، واہ، واہ، واہ۔ شالا خیر ہووے سدن والیاں دی، جنہاں سد کے شہر مہمان کیتا۔ تے ماں بولی دا مان ودھاؤن لئی رل بہن دا سوہنا سمان کیتا۔ تے شعر اے کہ دھن بھاگ ساڈے تساں بیلیاں نے، دھن بھاگ ساڈے تساں بیلیاں نے، شالا خیر دا مان ودھا دتا۔ دھن بھاگ ساڈے تساں بیلیاں نے، شالا خیر دا مان ودھا دتا۔ ماں بولی پنجابن دا کٹھ کر کے، ماں بولی پنجابن دا کٹھ کر کے، سہرا سر پنجاب سجا دتا۔ واہ، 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 واہ۔ دھن بھاگ ساڈے تساں بیلیاں نے، شالا خیر دا مان ودھا دتا۔ ماں بولی پنجابن دا کٹھ کر کے، سہرا سر پنجاب سجا دتا۔ اور رب رونقاں سدا بحال رکھے۔ واہ۔ رب رونقاں سدا بحال رکھے، شعر و ادب دا میلہ سجائی رکھیو۔ رب رونقاں سدا بحال رکھے، شعر و ادب دا میلہ سجائی رکھیو۔ حق سچ وظیفہ اے سچیاں دا، حق سچ وظیفہ اے سچیاں دا، حق سچ نوں ہمیش اپنائی رکھیو۔ واہ، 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 بہت اچھے، بہت اچھے، کیا بات۔ صاحب کتاب لئی تے تہاڈی سب دی بیلیاں بھراواں دی نذر جی۔ شالا خیر ہووے تیرے اکھراں دی، شالا خیر ہووے تیرے اکھراں دی، جنہاں خوشیاں والی تدبیر کیتی۔ شالا خیر ہووے تیرے اکھراں دی، جنہاں خوشیاں والی تدبیر کیتی۔ تے شالا خیر دی خیر مناؤن خاطر، شالا خیر دی خیر مناؤن خاطر، اج ویلے دی ونڈ اسیر کیتی۔ شالا خیر ہووے تیرے اکھراں دی، جنہاں خوشیاں والی تدبیر کیتی۔ شالا خیر دی خیر مناؤن خاطر، اج ویلے دی ونڈ اسیر کیتی۔ اور شعر، شالا خیر ہووے تیری شاعری دی۔ شالا خیر ہووے تیری شاعری دی، جنھے ماں بولی نوں شنگار دتا۔ شالا خیر ہووے تیری شاعری دی، جنھے ماں بولی نوں شنگار دتا۔ ایہدی مامتا نوں ہدیہ پیش کر کے، ایہدی مامتا نوں ہدیہ پیش کر کے، ایہدا رنگ تے روپ نکھار دتا۔ ایہدی مامتا نوں ہدیہ پیش کر کے، ایہدا رنگ تے روپ نکھار دتا۔ اور شالا خیر ہووے تیری زندگی دی۔ شالا خیر ہووے تیری زندگی دی، تیری جگ تے گوڑھی پچھان میاں۔ شالا خیر ہووے تیری زندگی دی، تیری جگ تے گوڑھی پچھان میاں۔ تیرے ہنر دا سورج عروج ونڈے، تیرے ہنر دا سورج عروج ونڈے، لازوال نے شعری بیان میاں۔ شالا خیر ہووے تیری زندگی دی، تیری جگ تے گوڑھی پچھان میاں۔ تیرے ہنر دا سورج عروج ونڈے، لازوال نے شعری بیان میاں۔ تے شالا خیر ماں بولی دے رتبے دی۔ شالا خیر ماں بولی دے رتبے دی، ایہدے مان تران دی بات ہوئی۔ شالا خیر ماں بولی دے رتبے دی، ایہدے مان تران دی بات ہوئی۔ تے ماں بولی ہے شان پنجابیاں دی، ماں بولی ہے شان پنجابیاں دی، شالا خیر دی پہلی سوغات ہوئی۔ اور سدا عاماں تے خاصاں دی خیر منگے۔ سدا عاماں تے خاصاں دی خیر منگے، سکی ماں اے خاص پنجابیاں دی۔ سدا عاماں تے خاصاں دی خیر منگے، سکی ماں اے خاص پنجابیاں دی۔ نیکوکاراں تے کرم ہے خاص رب دا۔ نیکوکاراں تے کرم ہے خاص رب دا، مڈھوں ویری اے جھوٹ خرابیاں دی۔ تیرے غزل قبیلے دی خیر شالا، تیرے قلم دا سکہ ہمیش چلے۔ تیرے غزل قبیلے دی خیر شالا، تیرے قلم دا سکہ ہمیش چلے۔ ماں بولی نوں بھیت صندوق دے کے، ماں بولی نوں بھیت صندوق دے کے، راہ ادب تے ولی درویش چلے۔ ماں بولی نوں بھیت صندوق دے کے، راہ ادب تے ولی درویش چلے۔ اور 111 اشعار دی غزل کہہ کے، 111 اشعار دی غزل کہہ کے کم شاعر نے ہے بے مثال کیتا۔ 111 اشعار دی غزل کہہ کے کم شاعر نے ہے بے مثال کیتا۔ موتی تاریاں دی مالا پیش کر کے، موتی تاریاں دی مالا پیش کر کے ماں بولی نوں اج مالا مال کیتا۔ موتی تاریاں دی مالا پیش کر کے ماں بولی نوں اج مالا مال کیتا۔ اور تیرے شعر چنگے، تیری بات چنگی۔ تیرے شعر چنگے، تیری بات چنگی، میرے دو حرفاں دی سوغات کی اے؟ تیرے شعر چنگے، تیری بات چنگی، میرے دو حرفاں دی سوغات کی اے؟ تے سر جان استاد زمانے دا اے۔ سر جان استاد زمانے دا اے، عین عصمت دی فقط اوقات کی اے؟ بہت شکریہ، بڑی مہربانی، بہت ہی خوبصورت لکھیا تسیں، سلامت رہو۔ اس توں بعد جناب ساڈے بڑے پیارے دوست نیں، کالم نویس نیں، افسانہ نگار نیں، بڑی پیاری شخصیت نیں۔ گوجرانوالہ دے وچ وی ملاقات ہوئی، بڑی سوہنی گل بات کردے نیں۔ سابق ڈی ایس پی جناب غلام عباس صاحب، میں گزارش کرنا کہ تسیں آؤ اور اپنی حاضری پیش کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں جناب ادب نواز، ادب شناس اور دبنگ انسان، بہت پیارے انسان مدثر اقبال بٹ صاحب دا شکریہ ادا کرنا کہ انہاں اینی اچھی تقریب دا اہتمام کر کے ساڈے دل موہ لئے۔ ادب دی جان، گوجرانوالہ دی پہچان اور جان کشمیری ادب دے افق تے بہت دیر دے چمک رہے نیں۔ میں جناب نوں اک واقعہ پیش خدمت کرنا کہ میری بیٹی دی شادی سی، میرے کول آئے تے یار تسیں پریشان بڑے ہو۔ میں نہیں سر، کوئی پریشان نہیں۔ ایہناں نوں 1 لکھ روپیہ دے تا کہ اپنی بیٹی اے تہاڈی، ایس تے تہانوں قرضے حسنہ اے۔ میں جان صاحب، قرضے حسنہ والا کیہنوں آہندے نیں؟ میں قرضے حسنہ اوہنوں آہندے نیں کہ جدوں بندہ قرض لین جاوے نا تے مقروض اگوں ہس کے وہا دے۔ اور ایہہ ہسن لگ پیا، یار جدوں مرضی دے دیویں۔ ایہناں دی بڑی مہربانی، بہت شکریہ۔ اور میں بہت ہی شکر گزار ہاں جناب تھنک ٹینک، جناب صوفی دانشور سید انصر سبطین نقوی صاحب دا کہ اوہ بہت ضروری کم چھڈ کے، اسلام آباد جانا سی انہاں، اوہ سپیشل تشریف لے آئے نیں، ساڈا مان ودھایا نا۔ اور جان صاحب دی ادبی گفتگو تے بہت ماشاءاللہ لکھا جا چکا ہے، لکھا جائے گا، ایم فل ہویا ہے، پی ایچ ڈی ہو رہی ہے، وغیرہ وغیرہ۔ تو میں اچانک ہی پنجابی توں you turn لے کے تے اردو ول آؤنا واں۔ ایہناں اک میرے خاطر قطعہ لکھیا، اللہ انہاں نوں زندگی دیوے۔ اوہ قطعہ سن لو تے میں اجازت چاہواں گا کہ پڑھتا ہے آنسوؤں کی زباں میں مسالمہ، پڑھتا ہے آنسوؤں کی زباں میں مسالمہ، ماتم کی رت کو جانے وسیلہ وہ چین کا، تصویر دل میں رکھے سدا ذوالجناح کی، عباس ایک ملنگ ہے مولا حسین کا۔ بہت شکریہ، بڑی مہربانی جناب، سلامت رہو تسیں۔ اور ساڈی اج دی اس تقریب نوں رونق بخشی بہت ہی نوجوان اور خوبصورت اینکر پرسن اور جوائنٹ سیکرٹری پنجابی سنگت جناب چاند شکیل صاحب۔ میں تہاڈا بڑا شکر گزار ہاں کہ تسیں ساڈے نال ہو اور تساں اس تقریب نوں رونق بخشی۔ ایہدے نال نال باقی معزز مہمانان گرامی، تہاڈے سب دا بہت شکریہ، بڑی مہربانی۔ میں بڑی محبت نال گزارش کرنا واں گوجرانوالہ توں تشریف لے کے آئی ہوئی پروفیسر صاحبہ جناب محترمہ نائلہ بٹ صاحبہ نوں میں گزارش کرنا کہ تسیں آؤ اور اپنی گل بات ساڈے نال سانجھی کرو۔ تہاڈے سب دی تالیاں وچ پروفیسر نائلہ بٹ صاحبہ۔ ماشاءاللہ، اینے سوہنا پروگرام ارینج کرن تے مدثر بھائی نوں بہت بہت مبارکباد۔ گوجرانوالہ وی سپیشل اوہ جدوں آؤندے نیں تے سانوں پتہ ہوندا کہ ایہہ تقریب جیہڑی اے، ایہہ بہت اچھی ہون والی اے، کیونکہ مدثر بھائی جیہڑے نیں اوہ آ چکے نیں۔ تے باقی وی تمام جیہڑے، جے میں پنجابی چ کہواں کہ عزتاں والے ساڈے مہمان تے عزتاں والی پریا جیہڑی بیٹھی اے، سب نوں جی السلام علیکم۔ جان صاحب دی جیہڑی شخصیت اے، اوہ کسے تعارف دی محتاج تے ہے کوئی نہیں۔ میں تے ایہہ کہواں گی کہ جدوں شالا خیر دا لفظ میں سنیا، تے ساڈے لئی ایہہ لفظ جیہڑا، اسیں یا تے بساں ٹرکاں دے پچھے پڑھیا ویکھیا یا ویگناں بساں دے پچھے پڑھیا ویکھیا۔ اس لئی مینوں ایہہ پہلے حیرت ہوئی کہ ایہہ کی لفظ ایہناں نے رکھ دتا۔ اچھا جی، کوئی گل نہیں۔ یا فیر کدی کدی جدوں اسیں کسے اپنے دوست احباب چوں کسے سوہنے بندے نوں بڑا بنیا ٹھنیا ویکھیے تے اسیں کہنے آں، "شالا خیر ہوئے، اج تے بڑا سوہنا لگنا پیا۔" تے ایہہ ہن کہنا نہیں چاہیدا، جان صاحب دی شخصیت وی اوہناں لوکاں دے وچوں ہی اک اے کہ جنہاں نوں ویکھ کے منہ چوں ایہو ہی نکلدا اے کہ شالا خیر ہوئے۔ کیوں جے اک تے بننا سوہنا، اتوں سجیا بنیا۔ جدوں میرے کالج آؤندے نیں تے میریاں مساں دا وی ایہی کہنا ہوندا سب دا کہ ماشاءاللہ جان صاحب جیہڑے نیں، اوہناں دی شالا خیر ہووے۔ اچھا جی، اس توں بعد ہن میں ایہہ ویکھیا کہ ایہناں دا کلام، جدوں میں کتاب ویکھی اپنے سامنے، کتاب نوں میں کھولیا تے میں کہیا کہ واقعی شالا خیر ہی ہوئے۔ ایہہ کتاب جیہڑی اے بڑی نویکلی جیہی اے تے وکھری اے، کیونکہ اس توں پہلے ایہناں دیاں اردو دیاں ہی کتاباں ویکھیاں سن، پنجابی دی تے میں ویکھی کوئی نہیں سی۔ پہلا صفحہ کھولیا تے فیر اک واری اپنے ویر دی تصویر ویکھی تے فیر منہ چوں نکلیا کہ شالا خیر ہوئے، کیونکہ نال جملہ لکھیا ہویا سی کہ ایہہ کتاب اوہ ناں کر رہے نیں اپنے وڈے ویر جناب مدثر اقبال بٹ صاحب دے ناں۔ ہن مینوں نہیں پتہ کہ تہاڈے چوں وڈا کیہڑا اے، لیکن میں شالا خیر ہوئے ایسے لئی کہیا۔ چلو جی، مینوں ایہدے توں ایہہ تے اندازہ ہو گیا کہ جیہڑی میری اوہ حیرت سی نا کہ شالا خیر کیوں ایہناں نے ناں رکھیا، مینوں سمجھ آ گئی کہ ایہناں شالا خیر کیوں ناں رکھیا، کہ جیہڑا وی ویکھدا اے، جیہڑا وی اوہنوں کھولدا اے، اوہدی زبان تے پہلا ایہو ہی لفظ آندا اے کہ شالا خیر ہوئے۔ آغاز تے ایہناں نے حمد پاک توں، رب سوہنے دے ناں توں ہی کیتا اے۔ جد وی پنکھ پکھیرو کھولے، میں فیصل بٹ صاحب دی آواز چ سن چکی ہاں اور بہت خوبصورت، بہت ہی خوبصورت فیصل نے وی حق ادا کیتا دا تے جان صاحب نے تے خیر بہت ہی سوہنا لکھیا دا اے۔ نعت وی ایہو جیہی اے کہ دل دا ویہڑا روشن ہو جاندا اے اوہنوں پڑھن توں بعد۔ میں ایہناں دی کتاب نوں جدوں ویکھیا تے جو اردو دے حوالے نال میرا اپنا تنقیدی تجربہ سی، یا کیونکہ میں اردو دی پروفیسر ہاں بیسیکلی، تنقید میری فیلڈ اے، تے میں ایہو نوٹ کیتا کہ لمیاں بحراں نیں تے بھاویں چھوٹیاں بحراں نیں، دوواں دے وچ ہی جان صاحب نے کمال وکھائی۔ چھوٹی بحر لیندے ہو تے تسیں ویکھ سکدے ہو کہ میتھوں سبق ایہہ بھل نہیں ہوندا، میتھوں سبق ایہہ بھل نہیں ہوندا، شوق دا کوئی مل نہیں ہوندا۔ پہلا ورقہ مرشد والا، پہلا ورقہ مرشد والا، پہلا ورقہ تھل نہیں ہوندا۔ تے چھوٹی بحر چ انج دے حرف کہنا یا انج دے اکھر کہنا بڑے کمال دی گل اے۔ تے لمی بحر وی ویکھ لو، اوہ ایہناں دی نظم مینوں بڑی پسند، غزل بڑی پسند آئی سی تے مینوں ایہناں اجازت وی دتی سی کہ میں اوہدی پیروڈی وی کر چکی ہاں۔ ایہہ بڑی خوبصورت ایہناں دی غزل اے۔ نازک نازک ہتھاں دے وچ، نازک نازک ہتھاں دے وچ ویکھے پھندے ہور طرح دے، اسیں آں بندے ہور طرح دے، تسیں او بندے ہور طرح دے۔ توں ایں کاغذ قلم the very, میری ایہو دنیا ساری، تیرے پلندے ہور طرح دے، میرے پلندے ہور طرح دے۔ تے تسیں نوٹ کیتا ہوئے گا، ایہہ جیہڑی میں ہن جیہڑے دو شعر بولے سن کہ لمی بحر لکھدے نیں، لیکن اوہدے چ اٹکدے نہیں۔ میر والا سٹائل آ جاندا کہ جیہنوں اسیں کہندے آں نا رواں بحراں نیں، بڑی روانی دے نال کہندے چلے جاندے نیں تے اوہ یاد کرنیاں یا بولنیاں بہت آسان ہو جاندیاں نیں ساڈے ورگے لوکاں لئی۔ تے تکرار وی کردے نیں، لفظاں دی تکرار بہت خوبصورت ایہناں نے وچ استعمال کیتی اے۔ لوکی گھر گھر پچھدے پھردے، لوکی گھر گھر پچھدے پھردے، میلی پگ دے اندر کون؟ میں وی چنگا، توں وی چنگا، مندا جگ دے اندر کون؟ ظرف دے نالوں بہتی ودھ مظروف دی عزت ہوندی اے۔ ظرف دے نالوں بہتی ودھ مظروف دی عزت ہوندی اے۔ جگمگ جگمگ کردا جاوے، جڑیا نگ دے اندر کون؟ اس غزل دی اک ہور بہت وڈی خوبی جیہڑی میں نوٹ کیتی اے، مینوں نہیں پتہ دوسریاں نے کیتی اے کہ نہیں، کہ مگ لفظ نوں تناں شعراں چ تن مختلف معنیاں چ استعمال کیتا۔ انگلش والا مگ وی اے، چھت والا وی اے تے عام مگ وی استعمال کیتا اے۔ مینوں بہت، پرندہ وی جیہڑا، جیہنوں شکار کرنے آں اسی۔ تے بہت ای خوبصورت غزلاں نیں۔ جیہڑے رخ توں وی چک کے کتاب نوں ویکھ لوو، تہانوں اوہدا بہت مزہ آئے گا۔ اردو دیاں کتاباں جنہاں لوکاں نے ویکھیاں نیں، اوہناں دیکھیا ہوئے گا کہ ایہناں نوں مطلعیاں دے نال مینوں لگدا عشق اے۔ اک پوری کتاب اردو مطلعیاں دی وی موجود اے۔ تے افسانے دی تعریف جدوں اسی کرنے آں، اوہدے چ وی ایہہ کہیا جاندا اے کہ پہلیاں چند لائناں انج دیاں ہوندیاں نیں جیہڑیاں کہ تسی اٹریکٹ کر لو کسے نوں۔ سیم غزل چ اوہی کم مطلع کردا اے۔ جے تسی مطلع سوہنا نہیں اے تے تہاڈی غزل نوں کوئی نہیں پڑھے گا۔ ایہناں دیاں غزلاں دے مطلع جیہڑے نیں، اوہ بہت خوبصورت مینوں لگے نیں۔ تر تر اگے رو نہیں سکدا، تر تر اگے رو نہیں سکدا، پاگل بزدل ہو نہیں سکدا۔ تر تر اگے رو نہیں سکدا، پاگل بزدل ہو نہیں سکدا۔ اک ہور ویکھو، رنگ برنگا سدھراں بھریا، ورقہ ورقہ پھاڑی جاؤ، اکھاں دے وچ پے گئے ککرے، فیر وی دلبر تاڑی جاؤ۔ ہن ایہدے توں ای جیہڑا جی، ہاں جی، اکھاں دے وچ پے گئے ککرے، فیر وی دلبر تاڑی جاؤ۔ ہن ککرے لفظ جیہڑا سی، اوہدے توں میری توجہ ایہناں دے لفظاں ول گئی کہ ایہناں جیہڑے بھرویں اکھر استعمال کیتے نیں، اوہ بہت شاندار نیں۔ اسی اپنی زبان نوں ختم کردے جا رہے آں۔ خواجہ زکریا کہندے نیں سن کہ تسی رات نوں لیٹو تے سوچو کہ تسی اج کنے لفظ نویں استعمال کیتے نیں اردو چ، جدوں کہ تہانوں احساس ہوئے گا کہ نہیں، تسی اوہی مخصوص لفظ نیں جنہاں دی جگالی کردے او تے تسی بولدے چلے جاندے او، اور ایہہ کسے زبان دے مردہ ہون دی نشانی ہوندی۔ اسی تے بے شمار لفظ نیں جنہاں نوں ساڈی نویں نسل نوں اوہدا بالکل نہیں پتا، تے ایہناں نے اوہ لفظ کچھ زندہ وی کیتے نیں۔ یرکن لفظ تے مینوں بہت ای چنگا لگا کہ یرکنا ہن کسے نوں پتا ای نہیں۔ ہاں جی، ڈسکن، چلانی، تلائی، رضائی تے پتا اے، تلائی دا گھٹ ای لوکاں نوں پتا اے۔ پھیتی پھیتی تے ککرے، ایہہ سارا کچھ جیہڑا سی اوہ بڑا اچھا لگا پڑھ کے مینوں۔ تے ہور وی ایہناں دے شعر جیہڑے سن، اوہ جس وی رخ نال، میں کہیا نا کہ اگر تسی جذبے دے رخ نال ویکھو، خیال دی اچائی دے رخ نال ویکھو، تے جذبے دیاں اڈاریاں وی نظر آندیاں نیں۔ کہندے نیں، جگ تے بندہ کس طرح آؤندا؟ اک ازلی کوسچن جیہڑا ساڈے ذہناں چ چلیا آؤندا اے، حیات و ممات دا تصور وی اسی ایہنوں کہندے آں۔ جگ تے بندہ کس طرح آؤندا، آ کے واپس کس طرح جاندا؟ کاڈھاں کڈھ کڈھ تھک گئے ایتھے نکے وڈے سارے کاڈھے۔ لیکن ایہہ گل جیہڑی اے، کسے دی سمجھ چ اج تک نہیں آئی۔ ایہناں دا اک ہور روپ جیہڑا بڑا نویکلا جیہا مینوں نظر آیا، اوہ غزلاں دے وچ، اوہ سی صوفی دا۔ ماشاءاللہ جان صاحب نوں جنا کو حالے تک میں جانیا، میں جدوں دی گوجرانوالہ آئی آں، اودوں دا ایہناں دے نال میل ملاقات اے۔ میں جاننی آں ایہناں the knowledge اک تے بہت زیادہ، بہت غور و فکر کردے نیں۔ دوسرا، ہر طرح دی محفل چ بیٹھدے نیں۔ صوفیاء دے نال ایہناں دا بہت اٹھنا بیٹھنا اے۔ جناب انصر سبطین صاحب دی ایتھے موجودگی میری اس گل دی گواہی دے رہی اے کہ ماشاءاللہ اوہناں دا کیہڑے لوکاں دے نال اٹھنا بیٹھنا اے، تے ظاہری گل اے کہ اوہ ایہناں رمزاں نوں سمجھدے وی نیں تے جاندے وی نیں۔ نالے ویسے وی ویکھو نا، پنجابی زبان جیہڑی اے، اوہدی مڈھ جیہڑی اے، اوہ صوفیاء نے بنھی۔ تے اس لئی صوفیاء توں بغیر، اس تاثر توں بغیر، اس سوچ توں بغیر اسی گانہہ پیر چک ای نہیں سکدے۔ تے ایہناں دی شاعری دے وچ وی ایہہ رنگ جیہڑا بڑا خوبصورت ساڈے سامنے آؤندا اے۔ دل دا کاغذ، اکھ دی کلی، غم دی تلائی، روح دی چلی، سچ عشق دا مچ بھکھیا، سڑدا جو وی ساڑی جاؤ۔ اک ہور جگہ کہندے نیں، سیک نے تانے چاروں پاسے، اسماناں تیکر تمبو۔ سیک نے تانے چاروں پاسے، اسماناں تیکر تمبو، اگ دے اندر جھاتی پاؤ، رہندا اگ دے اندر کون؟ ایہہ لائن مینوں بہت خوبصورت لگی کہ اگ دے اندر جھاتی پاؤ، رہندا اگ دے اندر کون؟ تے اک ہور شعر جیہڑا بڑا مینوں جیہنے کیتا کہ پلکاں اتے نچ کے ایہناں خوب تماشا لایا اے۔ پلکاں اتے نچ کے ایہناں خوب تماشا لایا اے، اکھ وچ اتھرو آن توں پہلاں سک جاندے تے چنگا سی۔ ہاں، تے خون تے اتھرو مک گئے دوویں، خون تے اتھرو مک گئے دوویں، تن دا کوٹھا چو نہیں سکدا، جو وی بندا چھیتی بناویں، بھوں چوں مٹی گو نہیں سکدا۔ جو وی بندا چھیتی بناویں، بھوں چوں مٹی گو نہیں سکدا۔ تے زندگی دے، جس طرح میں پہلے وی کہیا کہ ماشاءاللہ ہر جگہ تے اٹھدے بیٹھدے نیں، ایہناں دے اتے ہر چیز دے مینوں اثرات نظر آندے نیں۔ تے بہت سارے لوکاں نوں پتا کہ ماشاءاللہ واپڈا دے نال وابستہ رہے نیں تے گیپکو چ ملازم رہے نیں۔ مینوں تے بجلی دے اثرات وی جیہڑے نیں نظر آندے نیں۔ ویکھو جی، میری گل تسیں سٹنے نہیں پا سکدے۔ شعر ہے جی، آپس دے وچ مل کے روحاں، اس طرح ماری عشق اڈاری۔ واہ۔ آپس دے وچ مل کے روحاں، اس طرح ماری عشق اڈاری، بجلی جس طرح نظر نہ آوے، بجلی والے تار دے اندر۔ ایہہ ہن جی گیپکو دا اثر نہیں تے ہور کیہدا اثر؟ ایہہ اوہناں دا ہی اثر ہو سکدا ہے۔ تے طویل غزل ول تے عباس متوی اشارہ کر کے گئے۔ میں تے کہیا جے 7100 شعر کہے ہوندے تے اسی سلامی دے دیندے۔ ہن اوہ 7100 تے گل ٹپ گئی، ہن اوہ 111 تک چلے گئی۔ ہاں جی، لیکن میں ایہہ ضرور کہاں گی کہ اوہ غزل جیہڑی ہے، اوہ کوئی بھرتی دے شعراں والی نہیں ہے، کیونکہ شعر، اینے شعر کہنا، اوہدے چ لامحالہ بھرتی دے شعر آ جاندے نیں۔ لیکن اس طرح دی کوئی گل نہیں ہے۔ 111 شعر نیں، ہر شعر جیہڑا ہے، اوہ دل کھچدا ہے۔ وقت نمازاں مک جاندا اے، وقت محبت مکدا نہیں۔ وقت نمازاں مک جاندا اے، وقت محبت مکدا نہیں۔ جانن والے جانن رمزاں فلکوں پار اڑان دیاں۔ اک ہور ویکھو جی، کل جے جانا، ہنے چلے جا۔ بڑی بڑی بے نیازی پائی جاندی ہے۔ کل جے جانا، ہنے چلے جا، ہنے جے جانا ہے، دیر نہ کر۔ کنے ایتھے شرطاں لائیاں اکو دے گن گاؤن دیاں۔ اک شعر جیہڑا بحیثیت بیٹی یا عورت ہون دے مینوں بہت زیادہ اچھا لگا کہ ماڑے ماپے جد وی روون، اتھرو کوئی گرن نہ دین۔ ماڑے ماپے جد وی روون، اتھرو کوئی گرن نہ دین۔ گمسم رہن تے وکھری گل اے، دھیاں سب کچھ جاندیاں۔ تے ایہناں دی ماشاءاللہ شاعری بہت بہت خوبصورت، بہت خوبصورت۔ ایہناں دی اوہ خوبصورت غزل دے اتے ختم کراں گی، جیہڑی مینوں بہت زیادہ پسند ہے۔ میرا خیال ہے ایہناں دی کتاب آؤن توں پہلے ہی اوہ ایہناں دی بہت وڈی پہچان سی، اور اسی ایہناں کول ہمیشہ فرمائش کر کے سننے آں۔ ایہہ تے بہت خوبصورت انداز چ سناؤندے نیں، تے لیکن چلو میں اوہدے تے ہی کراں گی جی۔ عشق دا سوتر کتدے کتدے مک گئی دل دی پونی پونی۔ عشق دا سوتر کتدے کتدے مک گئی دل دی پونی پونی۔ مال ٹٹی جد ساہواں والی، رک گئے چرخے چلدے چلدے۔ جو لوکی فنکار کہاون، جو لوکی فنکار کہاون، ہسدے ہسدے مکدے جاون۔ اپنی اگ وچ آپ سڑدے، بتی وانگر بلدے بلدے۔ جان بس ایسے کم لئی رب نے، جان بس ایسے کم لئی رب نے جگ دی ساری کھیڈ بنائی۔ دھرتی تھلے لک گئے بندے، دھرتی اتے چلدے چلدے۔ اس دعا نال کہ اللہ تعالیٰ تہانوں زندگی، صحت، حیاتی دے تے اس کتاب، ایہہ سانوں ایہہ خاتمہ نہ ہوئے، ایہہ آغاز ہونا چاہیدا ہے۔ اس توں بعد ہور کتاباں دی اسی توقع رکھدے ہاں۔ بہت شکریہ، بڑی مہربانی پروفیسر نائلہ بٹ صاحبہ، بہت ہی بھرویں گل بات کیتی تساں۔ سلیکشن وی شاعری دی بڑی اچھی، گل بات وی بہت اچھی۔ میں جی بلا تاخیر ساڈے بڑے پیارے دوست جناب محترم غلام شبیر صاحب، میں گزارش کرنا کہ تسی آؤ اور اپنی گل بات سانجھی کرو۔ تہاڈی تالیاں چ جناب محترم غلام شبیر صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے واسطے سب توں وڈی عزت افزائی ایہہ وے کہ جناب جان کشمیر صاحب، جنہاں دا میرا ساتھ ہے، میں کیلیگرافر ہاں، آرٹسٹ ہاں، تے ایہناں دے نال، ایہناں دی صحبت چ رہ کے تے مینوں ایہہ پہچان ہوئی کہ جیہڑا میرا پنجاب دے نال، پنجابی اپنی ماں بولی دے نال پیار سی، اوہدے چ ہور کنی چاشنی جیہڑی بھری ہے، اوہ ایہناں بھری ہے۔ ایہناں دی بڑی مہربانی کہ اس قابل سمجھدے نیں کہ مینوں اپنی صحبت دا، اپنے نال رکھدے نیں۔ تے دوسرا میں شکریہ ادا کراں گا جناب سید انصر سبطین صاحب دا، جناب مدثر اقبال صاحب دا، جناب نجمی صاحب دا، کہ جناب جان صاحب دی وجہ نال جیہڑے ساڈے گوجرانوالہ شہر دی پہچان تے ادب دے پہلوان نیں۔ بہت شکریہ جناب۔ بہت شکریہ، بڑی مہربانی۔ ادب دے پہلوان جناب، اور کیا بات ہے جی، جان کشمیری صاحب دے بارے بہت خوبصورت الفاظ۔ میں ساڈے بہت ہی پیارے دوست اور ادبی تقاریب دی جان، اور میں سمجھنا کہ ساڈے واسطے اک ہمت اور حوصلے دا دوجا ناں نیں اوہ، اور سپرٹ ویلفیئر فاؤنڈیشن دے جناب بانی نیں، جناب بی اے شاکر صاحب لکھدے نیں کہ ہس کے اوہدے کول کھلون نوں جی کردا اے، کٹ کے جپھیاں پا کے رون نوں جی کردا اے۔ تہاڈے سب دی تالیاں، جناب بی اے شاکر صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے انتظامیہ نوں مبارکباد پیش کرنا واں کہ اتنا خوبصورت ارینج کیتا اور اتنا خوبصورت، دوسری سائیڈ سے، اتنا خوبصورت جیہڑا ایہہ پروگرام مرتب کیتا، اور جان کشمیری صاحب نوں بہت بہت مبارکباد۔ تے عرض کیتا کہ شالا، شالا خیر ہووے میری جان تیری۔ شالا خیر ہووے میری جان تیری، شالا ہور وی ودھے پہچان تیری۔ واہ، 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 واہ۔ تے پھل پیار دے نال میں پیش کراں، پھل پیار دے نال میں پیش کراں، شاناں والا ودھاوے ہور شان تیری۔ واہ، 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 بہت اچھی۔ تے پیار توں ودھ کوئی دان نہیں ہوندا، دان کدی نقصان نہیں ہوندا۔ تے جیہڑا دل دے اندر وسدا اے، اوہ مالک مہمان نہیں ہوندا۔ واہ، واہ، واہ۔ تے ہر کشمیری جان توں پیارا، ہر کشمیری جان نہیں ہوندا۔ بہت شکریہ۔ واہ، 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 بہت اچھا۔ جناب بی اے شاکر صاحب اپنے مخصوص اور محبت بھرے انداز دے نال اپنی گل بات سانجھی کر رہے سن۔ میں بڑی پیاری شخصیت اور ادبی تقاریب لاہور دے وچ سجاندے نیں اور ماشاءاللہ بڑی رونق جیہی لگ جاندی اے۔ اوہناں دی تقاریب بڑیاں سوہنیاں ہوندیاں نیں، بڑیاں اچھیاں ہوندیاں نیں۔ بانی نیں اور صدر نیں ادارہ خیال و فن دے۔ بولیاں، اوہناں نے پوری کتاب بولیاں تے لکھی ہوئی اے۔ تے میں گزارش کراں گا بڑی محبت دے نال جناب ممتاز راشد لاہوری صاحب نوں، اوہ آن اور اپنی گل بات ساڈے نال سانجھی کرن۔ تہاڈے سب دی تالیاں چ جناب ممتاز راشد لاہوری صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ امیرانِ محفل کی اجازت سے پنجابی چ گل کرنے آں۔ جان کشمیری صاحب ساڈے ساریاں دی جان نیں اور ادب دی وی پہچان نیں، گوجرانوالہ دی وی پہچان نیں، ساڈے شہر دی وی پہچان نیں۔ جدوں ایتھے آندے نیں، رونقاں لگ جاندیاں نیں۔ اسیں وی ایہناں کول گوجرانوالے جائیے تے آسے پاسے ادیب، شاعر، قلمکار، ہن تے اوتھے اک ایہناں the channel وی اے، جیہدے چ اوہناں نے پورے پنجاب چوں بلکہ پورے پاکستان چوں ادیباں شاعراں نوں بلا کے ہفتہ وار مشاعرے دی ایہناں نے رکھی اے بنیاد، اور اوہ زبردست مشاعرے ہوندے نیں۔ سانوں وی اک دو واری جان دا موقع ملیا، بڑے محبت نال، بڑے چاء نال، بڑے پیار نال ساریاں نوں اکٹھیاں کردے نیں۔ ایہناں دے نال اپنا سانوں پنجاب دے دوجے شہراں چ جان دا موقع وی ملدا اے۔ اجے کوئی 2-3 مہینے پہلے بی اے شاکر صاحب سانوں لے گئے چکوال، اور مینوں نہیں سی پتہ، لیکن جان کشمیری صاحب اوتھے وی موجود سن۔ چکوال دی بلدیہ ولوں مشاعرہ سی، نعتیہ مشاعرہ سی، تے اسیں ساریاں نے رل کے شرکت کیتی۔ تے مشاعریاں چ جدوں مائیک تے آ جان جان کشمیری صاحب، تے فیر تے کسے ہور دی گنجائش ہی نہیں رہندی۔ ایہناں توں بعد کسے دا آ کے پڑھنا جیہڑا ایڈا سوکھا نہیں ہوندا۔ جیسی فضا ایہہ بنا جاندے نیں، جیسا ماحول بنا جاندے نیں، چاہے ایہناں دے اردو شعر ہون، پنجابی شعر ہون، چاہے ادبی گل بات ہی ہووے، تے کمال ہی کر جاندے نیں۔ اور میں دیکھیا کہ ساڈے، میں اپنے سمیت گل کر رہیا کہ ساڈے جیہڑے شاعر نیں، اوہناں نوں مطلع کہن لگیاں ذرا، غزل دا مطلع جیہڑا اے، اوہ کہن لگیاں کوئی اینی آسانی میرے خیال محسوس نہیں ہوندی، یا اوہ کسے نہ کسے طرح کہہ وی لین تے اوہناں دیاں بہت گھٹ غزلاں ہوندیاں نیں جنہاں دے مطلعے بڑے جاندار ہوندے نیں۔ جس طرح احمد فراز اے، اوہدے مطلعے بڑے جاندار نیں، لیکن تقریباً 90% شاعراں دے غزلاں دے مطلعے جیہڑے نیں، اوہ بس برائے نام ہی ہوندے نیں، سادہ جیہے ہوندے نیں، عام معیار دے ہوندے نیں۔ جان کشمیری صاحب دا میں دیکھیا کہ ایہناں نے اک تے مطلعے، صرف غزلاں توں بغیر وی مطلعے بے شمار کہے نیں، اور مطلعے ایہناں دے اینے جاندار ہوندے نیں کہ دوسرا مصرع جدوں مکدا ہی اے، قافیے تے گل آندی اے تے مطلع جیہڑا اے نا، اوہ اپنی گرپ وچ لے لیندا بندے نوں۔ بڑے خوبصورت انداز دے وچ مطلع کہندے نیں اور بڑا جاندار مطلع کہندے نیں۔ تے ایہناں دے بارے چ جنیاں وی گلاں ایتھے ہوئیاں نیں، بڑیاں سوہنیاں ہوئیاں، بڑی معلوماتی ہوئیاں۔ اج اوہناں دی پنجابی کتاب پہلا پراگا اے اوہناں دا۔ اردو تے اوہناں دے ماشاءاللہ بہت ساریاں کتاباں آ چکیاں تے شالا خیر اوہناں دا پہلا پنجابی پراگا اے۔ اوہناں نے جس محبت نال اردو نال لکھیا اے، اوسے طرح اپنی ماں بولی چ وی اوہناں نے شاعری کیتی اے۔ میں اوہناں نوں اپنے ولوں، اپنے ساتھیاں ولوں دلی طور تے مبارکباد پیش کرنا تے چند اک بولیاں پیش کر کے اجازت چاہنا کہ کاہنوں پٹیا جے ویہڑے وچوں بوٹا، کل نوں پٹیا جے ویہڑے وچوں بوٹا کہ چڑیاں اداس ہو گئیاں۔ کل نوں پٹیا جے ویہڑے وچوں بوٹا کہ چڑیاں اداس ہو گئیاں۔ تے سوہنے رب دی تے ساڈی اک سانجھ اے، ایہہ ملاں وچ کتھوں آ گئی؟ سوہنے رب دی تے ساڈی اک سانجھ اے، ایہہ ملاں وچ کتھوں آ گئی؟ گل اپنی کدی نہ اوتھے کریے کہ جتھے اوہدا مل نہ پوے۔ گل اپنی کدی نہ اوتھے کریے کہ جتھے اوہدا مل نہ پوے۔ ماہیا کھول ذرا باہواں دا ولیواں، ماہیا کھول ذرا باہواں دا ولیواں، میں سینے اتے سر رکھنا اے۔ ماہیا کھول ذرا باہواں دا ولیواں، میں سینے اتے سر رکھنا اے۔ تے اج ماہیے میتھوں جیہڑی گل پچھ لئی، اوہ میرے کولوں پچھے نہ کوئی۔ کیا بات جناب ممتاز راشد لاہوری صاحب، بہت ہی خوبصورت انداز گل بات وی اور اپنیاں لکھیاں بولیاں وی پیش کر رہے سن۔ میں بڑی محبت دے نال گزارش کرنا، بہت خوبصورت شاعرہ، بہت اچھا لکھن والیاں نجمہ شاہین صاحبہ ساڈے درمیان موجود نیں۔ میں بڑی محبت نال گزارش کرنا، تسی آؤ اور اپنی گل بات سانجھی کرو۔ تہاڈی تالیاں چ نجمہ شاہین صاحبہ۔ جی، سب توں پہلاں میں جان کشمیری صاحب نوں اور مدثر اقبال بٹ صاحب دے تمام اہتمام کرن والیاں نوں مبارکباد پیش کرنی آں کہ اک اوہناں دی کتاب نوں اور ایہناں دے اہتمام کرن نوں کہ بہت اچھا انتظام کیتا ہے۔ تو میں، جان کشمیری صاحب نیں جیہڑے، اوہ اج کل دے جیہڑے استاد شاعر نیں، ایہہ اوہناں دے وی استاد نیں۔ بلکہ میری کتاب آئی سی جیہڑی، اوہدے وچ وی اک دو ایہناں نے مینوں فقرے دسے کہ ایتھے ایہہ لگا لے، ایہہ لگا لے، لیکن اوہ ہن چھپی ہوئی اے، اوہدے وچ لگا نہیں سکدی میں ایس طرح۔ ہور ایہہ اپنے گھر وی بہت اچھا انتظام کردے نیں، بہت مہمان نواز نیں، بہت اچھے اور پائے تے شاعر ہیگے نیں ایہہ۔ تو ایہناں نوں میں بہت بہت مبارک پیش کرنی آں۔ اک دو ماہیے ایہناں دے خدمت پیش کرنی آں میں۔ پائیاں گڈی نوں تناواں نیں، پائیاں گڈی نوں تناواں نیں، قدر نہ لوکاں نوں ماواں ٹھنڈیاں چھاواں نیں۔ پائیاں گڈی نوں تناواں نیں، قدر نہ لوکاں نوں ماواں ٹھنڈیاں چھاواں نیں۔ شیشہ ویکھدیاں تڑک گیا، شیشہ ویکھدیاں تڑک گیا، نالے چار گالاں کڈھیاں، نالے جاندا جاندا جھڑک گیا۔ ہتھ کنگنا میں پاواں گی، ہتھ کنگنا میں پاواں گی، باہری وچ بہہ کے سجنا تیری فوٹو میں لاواں گی۔ اک آخری اے، میں سکول نہ جاواں گی، میں سکول نہ جاواں گی، پڑھنے نوں کی کرنا، میں تے عشق نبھاواں گی۔ بہت شکریہ جی، بڑی مہربانی۔ ساڈے درمیان موجود نیں بزم وفا دی روح رواں، محترمہ پروین وفا ہاشمی صاحبہ۔ میں گزارش کرنا کہ تسی آؤ اور اپنی گل بات ساڈے نال سانجھی کرو۔ تہاڈے سب دی تالیاں چ محترمہ پروین وفا ہاشمی صاحبہ۔ ایہہ ساڈے ورسٹائل پوئٹ نیں۔ ایہناں دی پوئٹری دے وچ اسی اوہ کجھ پایا ہے جو عام لوکاں دے وچ نہیں میں ویکھیا۔ ڈاڈھی سوہنی پوئٹری کردے نیں۔ ایہناں دے لفظ، ایہناں دے مطلعے، ایہناں دے ردیف ہٹ کے نیں، بہت ہی خوبصورت انداز دے نال، اور بے تحاشا مہمان نواز نیں۔ بڑے خوبصورت انسان، نیک دل، دوسریاں the help کرن، مدد کرن والے، بہت ہی سچے تے کھرے بندے نیں۔ گھٹ لوک ہوندے نیں جنہاں دے وچ ایہہ صفات ہون تے مرصع صفات۔ اللہ ایہناں نوں بہت ساری زندگی تندرستی دیوے تے ہمیشہ ہی کامیاب رہن۔ بہت شکریہ، بڑی مہربانی، سلامت رہو تسی۔ ساڈے بڑے پیارے دوست جناب نعمان محمود ملک صاحب، پاکستان پروگریسو رائٹرز دے عہدیدار نیں، اوہ گل بات کرنا چاہندے نیں۔ میں گزارش کراں گا کہ تسی آؤ اور اپنی گل بات سانجھی کرو۔ جناب نعمان محمود ملک صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بہت شکریہ پنجاب ہاؤس دی انتظامیہ دا۔ تے اسی تے سٹوڈنٹ دا وچ ہیگے نیں، طالب علماں چ ہیگے نیں، اینے روشن ستارے ساڈے سامنے بیٹھے نیں۔ میں صرف حاضری واسطے حاضر ہویا سی تے انشاءاللہ اسی پوری کوشش کراں گے تے یونیورسٹی کالجاں دے وچ جیہڑے سیمینارز دے تھرو، ویبینارز دے تھرو پنجابی زبان دی ودھا لئی کم کریے۔ ایہدے واسطے کلیپنگ کرو ذرا۔ پنجابی زبان دے علم و ہنر واسطے ایہہ ماشاءاللہ جی توڑ محنت کر رہے نیں، ایہناں نوں دلی مبارکباد میں پیش کرنا۔ تے جان کشمیری صاحب دی بہت بہت میں مبارکباد اوہناں نوں پیش کرنا اوہناں دی خوبصورت کتاب واسطے۔ تے میں جیہڑی ہیگے، میں صرف حاضری واسطے ہی، میں کہیا چلو اینے معزز لوکاں دے وچ اگر ساڈے ورگے نوجواناں دا وی تھوڑا جیہا کنٹریبیوشن ہو جائے تے میرے واسطے بڑے اعزاز دی گل اے۔ بہت شکریہ۔ پاکستان زندہ باد۔ بہت شکریہ جی، بڑی مہربانی، سلامت رہو تسی۔ ساڈے بڑے پیارے دوست نیں، بہت سوہنا لکھدے نیں۔ مینوں اعزاز حاصل اے کہ اسی اک پروگرام we record کر چکے آں اور کالمسٹ نیں، بڑیاں اچھیاں گلاں کردے نیں اور ہمیشہ ہی بڑی محبت کردے نیں۔ میں بڑی محبت دے نال گزارش کرنا جناب علی اصغر عباس صاحب نوں، اوہ آن اور اپنی گل بات ساڈے نال سانجھی کرن۔ ساڈے سب دی تالیاں چ جناب علی اصغر عباس صاحب۔ السلام علیکم۔ جناب مدثر بٹ صاحب، حافظ شفیق صاحب، جان کشمیری صاحب، بابا نجمی صاحب، مینوں اج بڑی ہی خوشی وی ہو رہی ہے کہ میں پنجاب ہاؤس آیا اور مدثر بٹ صاحب نال بہت عرصے توں اک ملاقات ڈیو سی، ایدھر وزٹ پنجاب ہاؤس دا، اور جان کشمیری صاحب دی کتاب دے فنکشن دے حوالے نال اج آن دا موقع مل گیا۔ تے اس حوالے نال میں جان کشمیری صاحب نوں مبارکباد پیش کرنا، جناب پہلی پنجابی دی کتاب اور پنجابی ول آنا۔ اور مدثر بٹ صاحب جیہڑے نیں، ایہہ تے اللہ تعالیٰ ایہناں نوں زندگی دے، تندرستی دے، ایہناں نوں حوصلہ دے، ایہناں واسطے مزید وسائل دا بندوبست فرمائے کہ اوہ پنجابی زبان دی جس طریقے نال خدمت کر رہے نیں، بہت گھٹ لوک نیں کہ اوہ اس طرح پنجابی واسطے اپنا تن من دھن سب کجھ وار دین۔ اور کمال ایہہ ہے کہ ایہناں نے ہر کم بے لوث ہو کے کیتا ہے۔ اور پنجابی زبان، میں کریم صاحب ساڈے دوست نیں، ریڈیو پروڈیوسر نیں، اوہ 3 سال چین چ لگا کے آئے تے اوہناں نے نا واپس آ کے چین سے چین تک سفرنامہ لکھیا۔ اوہدے چ باقاعدہ اک چیپٹر اوہناں نے مخصوص کیتا ہے کہ چینیاں دی اتنی تیز رفتار ترقی دا راز کی ہے کہ اوہناں نے چینی زبان نوں باقاعدہ طور تے پروموٹ کرن واسطے بہت بڑے بڑے پروجیکٹ شروع کیتے اور پوری دنیا چ اوہناں نے چینی زبان دا پھیلاؤ کیتا۔ ساڈی پنجابی زبان جیہڑی ہے، اوہ وی کوئی ماڑی زبان نہیں ہے، اوہدی صدیاں دی تاریخ ہے۔ چند ورھیاں دی تاریخ ہے اردو زبان دی، جدوں کہ پنجابی زبان دی صدیاں دی تاریخ ہے۔ پنجابی ساڈے لہو دے وچ، اسی ماں دے ددھ دی دھاراں توں پنجابی زبان ساڈے لہو وچ وڑدی۔ تے جدوں اسی اپنی ماں بولی نال برا سلوک کراں گے تے ساڈی اپنی شناخت جیہڑی ہے، اوہ گم ہو جائے گی۔ سانوں اپنی شناخت برقرار رکھن واسطے پنجابی زبان دے نال جڑت بہت بڑی ضروری ہے۔ بڑیاں اچھیاں گلاں ہوئیاں نیں۔ پروفیسر نائلہ بٹ نے کہیا کہ میں نقاد ہاں، تنقید پڑھانی ہے میں۔ یقین منو، تہاڈے ورگا تنقید پڑھان والا ہووے، تنقید کرن والا ہووے، تے یقین کرو سارے لوک جیہڑے نیں تنقید the class بڑے مزے نال لین۔ اس قدر خوبصورت، اس قدر خوبصورت۔ اور جان کشمیری صاحب، تہاڈے حوالے نال جس طریقے نال اوہناں نے پوری کتاب نوں جس ڈیپلی، مائنیوٹلی پڑھیا ہے اور جس طرح گفتگو کیتی ہے، حضور اگر اک قاری وی انج دا مل جائے نا کسے کتاب نوں، تے لکھن والا جیہڑا نا، اوہدے پیسے پورے ہو جاندے۔ ایہہ بہت بڑی کامیابی ہے کہ تہاڈی تحریر نے اس طرح متاثر کیتا اور محترمہ پروفیسر صاحبہ جیہڑی نیں، اوہ نقاد ہون دے باوجود اتنی خوبصورت اور دلنشین پیرائے چ اوہناں نے گفتگو کیتی کہ کوئی بندہ جیہڑا، میرے خیال ہے، اس محفل دا سب توں وڈا حسن پتہ اج دا کی ہے کہ جنے لوک اتھے گفتگو کر کے گئے نیں، سب نوں سامعین نے مکمل طور تے یکسوئی دے نال سنیا۔ اور ایہہ کمال ہے مدثر بٹ صاحب دا کہ اوہناں نے ایسے پیارے سامعین اکٹھے کیتے کہ جنہاں دیاں دلاں چ گلاں اتردیاں جنہاں دے، اور اوہناں دے ریسیور بڑے اچھے نیں۔ تہاڈے ریسیور بڑے اچھے نیں۔ تسی جس طریقے نال گل نوں کنسیو کردے ہو، بہت گھٹ سامعین جیہڑے نیں اس طرح گل نوں کنسیو کردے نیں۔ مینوں بڑی خوشی ہے۔ اج میں اس موقعے تے، مدثر بٹ صاحب، میں اپنا پنجابی دا پہلا شعر جیہڑا میں ستویں یا اٹھویں جماعت وچ کہیا سی، اوہ مینوں یاد آ گیا۔ اوکھے ویلے سکھر دپہرے چھاں رکھاں دی سوڑی ہوندی جاوے۔ واہ واہ، واہ واہ۔ سکھر دپہرے چھاں رکھاں دی سوڑی ہوندی جاوے، اوکھے ویلے مٹھی شے وی کوڑی ہوندی جاوے۔ سکھر دپہرے چھاں رکھاں دی سوڑی ہوندی جاوے، اوکھے ویلے مٹھی شے وی کوڑی ہوندی جاوے۔ تے مینوں ضیاء الحق دے زمانے چ استاد دامن دی زیر صدارت اک فنکشن ہویا سی۔ معراج ملک، معراج خالد صاحب وی مہمان سن اوتھے، استاد دامن صدارت کر رہے سن۔ تے شروع شروع دا زمانہ سی ضیاء الحق دا۔ حافظ شفیق صاحب دا تے محبوب سی اوہ، ساڈے واسطے عذاب سی۔ تے اسیں اودوں اک شعر میں کہیا سی، کیونکہ بندش بہت زیادہ سی، کہ لوکاں دا چپ رہنا مہنگا پیندا اے۔ لوکاں دا چپ رہنا مہنگا پیندا اے، کجھ نہ کجھ ایہہ کہندے رہن تاں چنگا اے۔ اج وی ایسے شعر دی جیہڑی ہے انطباق ہو رہیا ہے اج دے حالات تے۔ شفیق صاحب وی کیونکہ میڈیا نال منسلک نیں، میں وی میڈیا دا بندہ ہاں، سانوں پتہ ہے کہ کس طریقے نال اس فاشسٹ نظام، اج دا دور دا فاشسٹ نظام جیہڑا ہے، اوہ کس طریقے نال میڈیا دا گلا گھٹ رہیا ہے۔ میڈیا دے ذریعے بن کے آن والا اج سب توں زیادہ میڈیا واسطے عذاب بن رہیا ہے۔ اور ایہہ گلاں جیہڑیاں نیں ہن شاعری دی زبان وچ ہی آنیاں نیں۔ جس ویلے کوئی نہیں بولدا، اس ویلے فیر شاعر بولدا۔ اور ساڈے واسطے بہت اچھی گل ہے کہ شاعر جیہڑے نیں اپنی ماں بولی دی راہیں گل کردے نیں، کیونکہ جس طریقے نال جنا سورس، جتنا تاثر، اثر انگیزی اپنی ماں بولی وچ ہے، کسے زبان چ نہیں ہے۔ اسیں اوپریاں بولیاں بول بول کے اپنے آپ نوں بہت غلط پاسے ٹور لیا، اپنے آپ نوں دھوکا دے لیا۔ پلیز، ہن بھلیکھا نہیں پانا، ہن بھلیکھے دے نال ٹرنا۔ بہت شکریہ۔ سید علی اصغر عباس صاحب ساڈے اساتذہ چوں نیں اور میرے نال رشتہ بہت عقیدت دا ہے۔ ایہناں دے بھائی بہت وڈا ناں سی اوہناں دا، نذیر ناجی صاحب، میرے مہرباناں چوں سن، لیکن اس خاندان وچ اگر کسے نال میری عقیدت ہے، محبت ہے، تو سید علی اصغر عباس نیں۔ اور علمی حوالے نال بہت وڈے آدمی نیں۔ اوہناں دی آمد تے میں مشکور ہاں کہ اوہ تشریف لے آئے تے ساڈا مان ودھایا۔ میری بھین پروفیسر نائلہ بٹ صاحبہ دی آمد دا میں پہلے وی مشکور ہاں، اور اک ہور شکر ادا کرنا کہ اوہناں دے نال میرے بھائی ریاض بٹ صاحب وی تشریف لے آئے۔ جی آیاں نوں، بہت مہربانی، بہت نوازش، اور امید ہے کہ تسیں اگوں وی ایتھے تشریف لیاؤندے رہو گے۔ تقریب the time تھوڑا جیہا لیٹ شروع ہویا۔ اچھا، ایہدے دو سیشن نیں۔ اک سیشن اسیں گل بات دا رکھیا تے اس دے فوراً بعد اسیں ایہناں دا کلام سازاں سوزاں نال سناں گے، بھانڈیاں نال۔ تے اس واسطے میں گزارش کراں گا دوستاں اگے کہ اوہ اپنی گفتگو تھوڑی جیہی اختصار نال رکھن، تاں اسیں دوجا سیشن فوراً شروع کر سکیے۔ بے ہمتے نیں جیہڑے بہہ کے شکوہ کرن مقدراں دا، اگن والے اگ پیندے نیں سینہ پاڑ کے پتھراں دا۔ ساڈے سب دی تالیاں وچ جناب بابا نجمی صاحب۔ بڑی محبت، بہت شکریہ تہاڈے آن دا۔ جیہڑے تسیں بیٹھے ہو، ساڈے نالوں زیادہ صبر والے ہو۔ بہرحال، اینا دیر سننا وی اک ہمت والی گل ہے اینے لوکاں نوں۔ کوئی لمبی چوڑی گل نہیں، کیونکہ بہت گلاں ہو گئیاں اور کوئی ایسا موضوع نہیں، کوئی ایسا رخ نہیں، کوئی ایسا پکھ نہیں جیہڑا رہ گیا ہووے کہ جان کشمیری صاحب بارے گل نہ کیتی ہووے۔ میں ایہناں دا بہت بہت احترام کرنا اور عزت کرنا، اور ایہناں نوں میں اودوں توں مننا جدوں میں کراچی ہوندا سی۔ لہٰذا ایہہ مکمل شاعر نیں، جنہاں نوں شاعر کہیا جاندا ہے۔ ایہدے وچ کوئی دو رائے نہیں، لمی چوڑی تمہید دی لوڑ نہیں، پر میں ایہناں نوں دعا دینا اور مبارکباد دینا کہ ایہہ جیوندے رہن تے لکھدے رہن۔ خدا حافظ۔ بہت شکریہ، بڑی مہربانی، سلامت رہو تسیں۔ تقریب دے وچ ظاہر ہے، جیویں کہندے نیں کہ ہر پھل دی اک اپنی خوشبو اور ہر بندہ اپنی اپنی محبت دے نال بیٹھا۔ جدوں گوجرانوالے تقریب ہوئی تے اس پوری تقریب دے وچ اپنی پوریاں تمام تر محبتاں سمیت اوتھے وی بیٹھے رہے اور اج وی اپنی تمام مصروفیات دے وچوں ٹائم کڈھ کے ساڈے نال موجود نیں۔ ظاہر ہے، ہر بندے دیاں اپنیاں مصروفیات نیں، روجھیاں ہوندیاں نیں، لیکن ایہہ وے کہ میں سمجھنا کہ ایہہ وی بڑی محبت دی گل ہے کہ سپیشل اپنے دوستاں واسطے ٹائم کڈھنا تے ساڈے واسطے بڑے، میں کہنا کہ مان جوگ ساڈے واسطے ہستی شخصیت سید انصر سبطین نقوی صاحب اج دی اس تقریب دے وچ موجود نیں۔ میں بڑی محبت دے نال گزارش کراں گا، الفاظ گھٹ نیں، لیکن تہاڈیاں تالیاں اگر نال ساتھ میرا دے دین تے میرا خیال ہے کہ ساڈے واسطے اوہ بہت بہتر ہوئے گا۔ تسی انصر سبطین نقوی صاحب جے سٹیج تے تشریف لیاؤن والے نیں، میں اوہناں بارے اک گل کہواں گا۔ اوہناں دے والد صاحب دے بارے وی کہیا سی۔ اک واری گوجرانوالہ وچ ڈویژن لیول تے فنکشن ہو رہیا سی تے اوہناں دے والد محترم، اوہناں نوں میں برملا کہنا واں کہ میری زندگی چ ایڈا وڈا آدمی، ایڈا صاحب مشاہدہ، ایڈا صاحب مطالعہ اور اینا اچھے طریقے نال گل نوں بیان کرن والا کوئی نظر نہیں آیا۔ تے مینوں کہیا سی اوہناں کہ تسی آ کے سید تنویر سبطین نقوی صاحب دا تعارف کراؤ۔ تے میں گیا سٹیج تے، بڑیاں گلاں، جیہڑی مرکزی گل سی، اوہ ایہہ سی کہ وقت بڑی فیاضی دا مظاہرہ کرے اور چاہے کہ ایک اور سید تنویر نقوی پیدا کرے، کرنے کی فکر کرے، تو وقت کو بھی کم از کم 1000 سال ضرور لگے گا۔ تو آج ان کے فرزند قابل محبت، لائق محبت۔ تو یہ کیا ہے، جب تنویر صاحب نے پردہ کیا، میں مزے کی بات بتانے لگا ہوں، تنویر صاحب نے اس دنیا سے پردہ کیا تو ان کے سجادہ نشین بیٹے جو آج یہاں موجود ہیں، سید انصر سبطین نقوی علی، لوکاں کہیا جی اج تو ڈیرا ختم ہو گیا، ایہہ ڈیرا ختم ہو گیا، تنویر سبطین نقوی صاحب دے نال ہی کم ختم ہو گیا۔ مینوں لوکاں کہنا، میں اوہناں دے قریب ساں کافی، مینوں کہنا یار ڈیرا ختم ہو گیا، بڑے بڑے منن والیاں۔ میں نے کہیا بھائی گل سنو، تہاڈی مہربانی، جیہا بندہ تہاں آزمایا ہی نہیں، اوہدے بارے تہانوں گل کرن دا کی حق ہے؟ میں انتظار کرو، انتظار کرو۔ انصر سبطین جیہڑے نیں، ایہہ وی تنویر سبطین نقوی دا دوسرا روپ بنن گے۔ اج میرے خوشی دی گل ہے، اوہ میرا کہیا اللہ تعالیٰ نے بارگاہ چ قبول ہویا۔ تے اج سید انصر سبطین نقوی علی اپنے والد محترم سید تنویر سبطین نقوی دا اک خوبصورت روپ بن کے سامنے بیٹھے ہوئے نیں۔ شکریہ۔ جی جناب، تہاڈے سب دی تالیاں تشریف لے کے آ رہے نیں جناب سید انصر سبطین نقوی صاحب۔ مدثر اقبال بٹ صاحب، اوہناں نے حکم کیتا کہ نہایت اختصار کولوں کم لیا جائے، اور میری وی کوشش ہے، میں نہایت معافی چاہواں گا۔ جان صاحب دی تقریر میرا کدی وی دل نہیں کیتا کہ میں ادھوری چھڈ کے جاواں، لیکن بامر مجبوری کہ میں اک ہور جگہ تے وی کمیٹڈ ہاں اور مینوں ایتھوں جاندیاں جاندیاں وی 4-5 گھنٹے لگ جانے نیں۔ تے بہت معافی چاہواں گا تہاڈے سارے ساتھیاں کولوں کہ مینوں محفل نوں ادھ وچ چھڈ کے جانا پوے گا۔ مینوں اس طرح ذکر کر رہے سن جان صاحب، میرا خیال سی کہ جان صاحب دے اس پہلو نوں، کیونکہ میرا خود خانہ فقر نال تعلق ہے، تے میں اجاگر کراں گا ایہنوں، جتھے وی جاواں گا بار بار آکھاں گا۔ لیکن اج بڑی خوشی ہوئی ہے، محترمہ نائلہ بٹ صاحبہ نے، عتیق انور صاحب نے، ہور وی سوتھے، اکرم شیخ صاحب نے، اوہناں سارے ساتھیاں جان صاحب دے اس پہلو دا ذکر کیتا جنہوں اسی تے بڑی دیر دا ویہنے آں پئے، لیکن الحمدللہ اور ثم الحمدللہ کہ اوہ پہلو ہن مزید ابھر کے سامنے آنا شروع ہو گیا ہے۔ اوہ وے ایہناں دے فقر دا پہلو۔ مینوں شاہ صاحب دا اک شعر پنجابی دا بڑا خوبصورت یاد آ رہیا ہے، اوہدا اک سطور تہاڈے حضور پیش کر رہیا ہاں کہ ظاہر دی سلطنت دے ہزاراں نیں بادشاہ، ظاہر دی سلطنت دے ہزاراں نیں بادشاہ، باطن دی کائنات تے قبضہ فقیر دا۔ باہروں بندہ جیہو جیہا وی ہووے، اندروں بندہ فقیر ہو جاوے۔ تے ایہہ میں اک چھوٹا جیہا اصول ایتھے اک دیندا چلاں، فطرت دا اصول ایہہ والا کہ ہر چیز اپنی بقا واسطے کوشاں رہندی اے، اور اولین جیہڑی چیز اے نا کسے دی وی بقا واسطے، کسے دے زندہ رہن واسطے، اوہ وے خوراک۔ فطرت، تمام جاندار جتنے وی نیں، اس گل توں واقف نیں کہ جس جگہ تے اوہناں دی خوراک موجود ہووے تاں اوہناں نوں بلانا نہیں پیندا، اوہ فوری طور تے اس جگہ تے پہنچ جاندے نیں۔ تسی تھوڑی جیہی چینی کسے جگہ تے رکھ دیو، تہانوں کیڑیاں نوں پیغام پہنچانا نہیں پوے گا۔ جدوں اوہناں نوں پتہ لگ جاوے گا نا کہ ساڈا رزق ایتھے وے، تے اوہ آپی اوتھے آ جانگے۔ اسے طرح، کیونکہ ایہہ اصول مسلم ٹھہردا اے، میں ایہنوں مزید نہیں پھیلاندا اور ایگزامپل نہیں میں دیندا تہانوں ایہدے وچ۔ خیال نوں وی خوراک دی ضرورت ہوندی اے، منفی خیال نوں وی اور مثبت خیال نوں وی۔ اور ایہہ خانہ فقر دا اصول اسے طرح کہ بہت سارے لوگ صرف محض درویشاں کولوں بہہ کے اٹھ کے آ جان تے ساڈا بالکل، میں صرف ایمان دی گل نہیں کراں گا، میں یقین دی گل کراں گا کہ ساڈا یقین اس گل دے اُتے کہ اوہ فقیر کچھ وی نہ بولے تے اوہناں جیہڑے اوہدے کول اوہناں دی صحبت وچ بیٹھے ہوندے نیں نا، اوہ فیر وی اپنے اندر اک تبدیلی لے کے اوتھوں اٹھدے نیں۔ اس تبدیلی پچھے ایہو ہی اصول اے ایہہ والا کہ خیالات منفی ہون یا مثبت، اوہ جیہڑے معلق نیں نا فضا دے وچ، اوہ اپنی خوراک لبھدے نیں۔ اور پتہ کتھوں چلدا اے کہ جدوں کوئی شخص کلام کر رہیا ہوندا اے نا، اوہ مینوں حضرت علی کرم اللہ وجہہ دی گل یاد آ رہی اے۔ اوہ اکثر آہندے، توں کلام کر تاکہ تیری پہچان ہووے۔ توں بولیں گا تے لوکاں نوں پتہ لگے گا توں کیویں دا ایں۔ جدوں کوئی بولدا اے تاں اوہدا اندر جدوں باہر آندا اے اور آہستہ آہستہ اوہی اوہدے ظاہر دے اُتے باضابطہ طور تے اک لبادہ اڑھانا شروع کر دیندا اے جیہڑا نا اوہ۔ خیالات مثبت ہون یا منفی، میں کہیا سی اوہناں نوں وی خوراک دی ضرورت ہوندی اے۔ جس طرح دا مسکن ہووے، اگر منفی اے تے ماحول دے منفی خیالات اوہدے ول ودھنا شروع ہو جاندے نیں اپنی خوراک لین واسطے۔ اگر مسکن مثبت اے تے فیر ماحول دے جیہڑے مثبت خیالات نیں، اوہ اپنے اس مسکن ول ودھنا شروع ہو جاندے نیں کہ ساڈی آماج گاہ ایتھے وے، ساڈی خوراک اس جگہ تے موجود اے۔ جان صاحب دے اشعار جدوں وی کدی پڑھاں، اور مینوں میرے مرشد سرکار دی گل وی، بڑا خوبصورت فقرہ ایہناں متعلق اوہناں کہیا، کہن لگے، یار، جان دا کوئی وی شعر پڑھو نا، تے پچھے کوئی نہ کوئی قرآن مجید دی آیت یا حدیث یاد آ جاندی اے۔ اور ایہہ بہت وڈی سند سی، بہت وڈی گل سی جیہڑی اے نا۔ مینوں بابا بلھے شاہ دی وی خوبصورت گل مینوں ڈاکٹر فقیر محمد فقیر ہوراں کلیات بلھے شاہ چ وی لکھیا اوہناں کہ جے توں مریں مرن توں اگے مرنے دا مل پاویں گا، حجاب کریں درویشی کولوں کد تک حکم چلاویں گا۔ تے جیہڑا نہ کرے نا، چھیتی اوتھے پہنچ جاوے، جس طرح کہ جان صاحب اوتھے پہنچے نیں۔ حقیقت ایہہ وے کہ ایہہ صرف، عتیق انور راجہ صاحب وی اس حوالے نال گل کر رہے سن کہ پنجابی شعراء، صوفی شعراء جتنے وی نیں، باقی شعراء جیہڑے نیں، اوہناں نوں تسی ویکھو کہ اینی زیادہ پروموشن اوہناں نوں نہیں ملی، بالخصوص ساڈے پنجاب دے وچ۔ اور میرے اک دوست نیں، مینوں اوہناں دی اک گل یاد آ گئی، جماعت اسلامی سے، کہن لگے کہ اسی اک جگہ تبلیغ واسطے گئے پنجاب دے خطے چ، تے میرے دوسرے ساتھیاں مینوں کہیا، جی تسی ایتھے سپیچ کرو۔ اوہ اردو چ سپیچ کردے سن پئے، تے مینوں کہن لگے، ایتھے سپیچ کرو۔ میں اوہناں نوں کہیا، یار، اگے تساں دو بندیاں ایتھے گفتگو کیتی اے، ایہناں بندیاں نوں اس طرح سمجھ نہیں آن ڈئی۔ اسی پنجاب دے حصے چ کھلوتے آں، مینوں ایہو گلاں ذرا ایہناں نوں پنجابی چ دس لین دیو۔ تے کہن لگے کہ اوہدا، جدوں میں اوہ گلاں پنجابی چ دسیاں تے اوہدا رسپانس اینا اچھا رہیا، اینا زیادہ۔ ساڈی رہتل، ساڈے کول ایہہ گل منگدی اے بیسکلی کہ اسی اوہنوں اوہدی زبان وچ سارا کجھ سمجھائیے، اوہدے اس کلچر دے وچ رل مل کے اس طرح رہیے تاکہ اوہدی بقا دا کجھ وی ساڈی پارٹیسپیشن ایہدے چ ہووے، جتنی وی ہو سکے، سانوں اوہدی کوشش جیہڑی اے نا اوہدے وچ جاری رکھ سکدی ہوئی۔ مینوں جان صاحب دا کجھ کلام میرے سامنے بڑا خوبصورت پیا اے۔ میں چاہواں گا کہ چند اشعار آپ صاحب دے حضور میں پیش کر دیواں والے کہ رت وچ ٹوبے لاوے کیہڑا، آ کے دین بچاوے کیہڑا۔ ایہہ حسرت وی ہے شاید۔ ایہہ رت وچ ٹوبے لاوے کیہڑا، آ کے دین بچاوے کیہڑا۔ کھوجی کھاندے ٹھوکراں در در، عمل حسینی لبھدا ناہیں۔ مرن توں پہلاں مردے ناہیں، سوچ دا حج اے کردے ناہیں۔ کیا خوبصورت بات ہے۔ اور ایہہ کہ مرن توں پہلاں مردے ناہیں، سوچ دا حج اے کردے ناہیں، تھاں تھاں پھوں پھاں کردے خود سر، عمل حسینی لبھدا ناہیں۔ اور حقیقت گل اے کہ کسے ایہناں دا مشاہدہ یقینی طور تے کریے اس حوالے دے نال۔ میں، ڈاکٹر نائلہ بٹ صاحب نے، میں اوہ شعر تے سب توں پہلے لکھیا سی ایہہ والا۔ میں وی ایسے گل نوں فوکس کیتا سی کہ جان صاحب دا جیہڑا پیشن سی اوہناں دا، جیہڑا پیشہ موجود سی اوہناں دا، اوہناں اپنے اندر بے شک اوہ جزوی طور تے اوہ چیز اجے باقی رہ گئی ہووے ریٹائرمنٹ توں بعد، لیکن اوہدا اظہار وی کدھرے کیتا اے لازمی اس حوالے دے نال جیہڑا نا۔ اور خوبصورت چند اشعار تہاڈی خدمت وچ۔ اور کتنا میں ایہنوں نعتیہ کلام دے وچوں میں ایہنوں سلیکٹ کیتا کہ جان گوانڈی دا حق سانوں دس دتا کملی والے نے۔ جان گوانڈی دا حق سانوں دس دتا کملی والے نے، دوئی دی کالخ دھل گئی ساری، سانجھ بنیرا روشن ہویا۔ میری دعا اے کہ جان صاحب دے کلمات وچ مزید تاثیر پیدا ہووے، ہمیشہ محافل دی ایہہ زینت بندے رہن تے اسے طرح محفلاں ایہناں دے کلام نال روشن ہوندیاں رہن۔ مالک عزت برکت دے۔ بہت السلام علیکم۔ بہت شکریہ، بڑی مہربانی۔ اور ایسے طرح اج دی اس تقریب دے صدر، ساڈے بڑے پیارے محترم دوست سینئر صحافی جناب حافظ شفیق الرحمن صاحب واسطے وی نشان ادب ایوارڈ اے اور ایہہ وی پیش کیتا جا رہیا اے مدثر اقبال بٹ صاحب ولوں، جناب سید انصر سبطین نقوی صاحب ولوں، جان کشمیری صاحب ولوں۔ ایہہ اسی پیش کرنے تہاڈے سب دی تالیاں دے وچ۔ اج دا سب توں اہم ایوارڈ، اور میں چاہواں گا غلام شبیر صاحب ایہہ وی نال جان، ایہہ خوبصورت ایوارڈ لے کے، ایہہ جان کشمیری صاحب واسطے وے، اور سید انصر سبطین نقوی صاحب، مدثر اقبال بٹ صاحب، حافظ شفیق الرحمن صاحب، بابا نجمی، اور تہاڈے سب دی تالیاں، جان کشمیری صاحب واسطے ایہہ ایوارڈ۔ بہت شکریہ، بڑی مہربانی، سلامت رہو۔ اوہ گھڑیاں جیہدا تہانوں سب نوں اور مینوں وی انتظار سی، تہانوں وی انتظار سی کہ اسی جان کشمیری صاحب دیاں گلاں سنیے، اوہناں دی زبانی سنیے۔ تے تہاڈے سب دی تالیاں چ میں اج دی اس تقریب دے دولہا، اج دی اس تقریب دے لاڑے اور شالا خیر دے جیہڑے نیں مصنف، جنہاں نے لکھی اور خیراں منگیاں، تہاڈے سب دی تالیاں چ تشریف لے کے آ رہے نیں جناب جان کشمیری صاحب۔ نحمده ونصلي على رسوله الكريم، واما بعد، فاعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ لوکی کہندے نیں کہ وڈے لوکی چھوٹیاں دی گل نہیں سندے، لیکن اج الٹ ہو گیا کہ میرے ورگے چھوٹے جیہے بندے دی اینے وڈے لوک گل سنن واسطے بیٹھے ہوئے نیں۔ مینوں تے اینا چاء چڑھیا ہویا اے کہ میں بیان کرنا میرے مشکل ہو رہیا۔ نالے بٹ صاحب نے ایہہ وی آرڈر کیتا اے، بھائی جی وقت گھٹ لانا جے۔ ایہہ بڑی تلوار میرے سر ٹنگی اے۔ میں سوال پہلا ایہہ وے، لیکن تہاڈے ذہن چ وی ہونا اے کہ میں پنجابی ول آیا کس طرح؟ میں اردو دا شاعر ساں، میں پورے ملک وچ اردو مشاعرے پڑھن والا، اردو مشاعرے الٹان والا، پنجابی ول کیویں آ گیا؟ 2016 وچ میریاں 10 کتاباں کٹھیاں چھپیاں۔ اوہدے تے لوکاں اظہار خیال کیتا اپنے اپنے انداز چ۔ تو بٹ صاحب نے وی اظہار خیال کیتا، اوہ 10 کتاباں دا سرورق بنا کے جس خوبصورتی نال شائع کیتا، اور مینوں اک اخبار دا 100 اخبار بائی ڈاک بھیجیا، تو میرے واسطے لمحہ فکریہ پیدا ہویا کہ میں سارے کم چھڈ کے بٹ صاحب دا شکریہ ادا کرن لاہور آ گیا۔ بٹ صاحب، تسیں اینی عزت دتی کہ میرا اتھرو کنٹرول نہیں ہوندے پئے۔ اینی عزت دتی، اینی عزت دتی، میں ایہنوں ہن بیان کرن لگا، دن چڑھ جاوے، ختم نہیں ہووے، گلاں ختم نہیں ہون گیاں۔ وچ ایہناں اک فقرہ لایا کہ ایڈے سوہنے من موہنے شاعر نیں، اینیاں کتاباں لکھیاں نیں، لیکن اوہ اپنی ماں بولی نوں بھل گیا، اپنی دھرتی دا تے فرض اوہ ادا نہیں کر رہیا۔ ایہدے چ میرے وڈے، سارے میرے وڈے ویر نیں پنجابی چ، اکرم شیخ صاحب بیٹھے ہوئے سن، تے میں ایہناں نوں کہیا جی کہ انشاءاللہ، انشاءاللہ اکرم صاحب، پنجابی دی کتاب آوے گی۔ میں کہہ تا۔ فیر میں جے میں کتاب تے کہہ بیٹھا، میں تے مین آف ورڈز ہاں، میرے بارے مشہور ہے، ہن کی کراں؟ کہنا بڑا آسان ہے، عمل کرنا بڑا مشکل ہے۔ میں ہن کی کراں بھائی؟ میں سوچیا ایتھے مینوں تے آہ ہور لکھنا وی نہیں آؤندا، مینوں تے فلاں لفظ لکھنا نہیں آؤندا، نہ کدی میں غور کیتا، ایہہ کی کراں میں؟ میں سوچیا یار، میں پہلاں اپنے بزرگاں دی کتاباں کڈھاں۔ کجھ خریدیاں، کوئی مفت مل گئیاں، کوئی آپے ریکارڈ چوں مل گئیاں۔ اوہ میں پڑھنیاں شروع کیتیاں۔ پڑھ کے تے میں آکھیا یار، ایہہ تے ایتھے مینوں اک مسئلہ بن گیا۔ میں بٹ صاحب نال وی ڈسکس کیتا، اکرم صاحب نال ڈسکس کیتا کہ ایہہ مسئلہ ہے کہ مینوں املا سمجھ نہیں آؤندی۔ اک کتاب وچ اک لفظ دی کئیاں طریقیاں نال املا ہے۔ ایہہ تے میرے واسطے جو ذہن میرا صاف نہیں سی، اوہ مزید وگڑنا شروع ہو گیا۔ میں کہیا ہن میں کی کراں ایہنوں؟ فیر میں ایہہ چلنتر بولی لبھاں میں، جیہڑی مروجہ ہے، ایہہ شاید میری اوہ گل بن جائے۔ میں رؤف شیخ دیاں کتاباں لبھیاں، سلیم کاشف لبھیاں، یونس ثاقب لبھیاں، بابا نجمی لبھیاں۔ فیر اک سب توں وڈا کم جیہڑا سی مینوں، یا تصوف دا میرا اک اندر مسئلہ سی، اوہ بڑا مسئلہ سی۔ اوہ مینوں شعراں دیاں کتاباں لبھیاں۔ اک بندہ ہے اکرم شیخ، ایتھے بیٹھا ہویا، بیٹھا اکرم شیخ، اوہدیاں کتاباں میری بڑی رہنمائی کیتی۔ میں کہیا یار، ایتھے نا میرے فکر دی میچنگ ہوندی پئی ہے۔ ایہناں جس بندے نے تصوف تے جنا کم کیتا نا، اور جس ڈونگھیائی نال کیتا ہے، بہت گھٹ لوکاں دے حصے آیا۔ مینوں تاں لفظاں معنی وی نہیں آؤندے، جیویں بابا ساڈا اکرم صاحب استعمال کردے نیں۔ خیر، میں لکھنا شروع کیتا، میں سارے کم چھڈ کے پنجابی کتاب توجہ دتی۔ میں وی بٹ صاحب، یار، کوئی کتاب تہاڈے ناں ہونی جے، ایہہ تہانوں اعزاز ہونا ہے۔ تو میں لکھنی شروع کیتی۔ فیر میں ایہہ بابا اکرم صاحب عرض کیتی، ہتھ جوڑ کے بنتی کر کے، بھائی میرے، ایہدی اصلاح کر دے، ایہہ لفظاں مینوں نہیں سمجھ لگدی، کتھے زیر ہے، زبر ہے، پیش ہے، املا کی ہے۔ میں اک لفظ استعمال کیتا سی رہتل۔ ایہنے کہیا بھئی ایہہ رہتل لفظ غلط ہے، توں کیوں استعمال کر لیا؟ میں کہیا اچھا۔ آہندا آپے ہی لبھ فیر ہن۔ اوہ میں فیر میں آشیانے دے معنی لیا سی، غلط سی۔ ایہہ بندے کہیا ایہہ غلط ہے نہیں۔ فیر میں لیا ککھاں پروئی کلی۔ ایہناں فیر کہیا کہ ایڈوں اچھا ترجمہ ہی کوئی نہیں ہو سکدا۔ اوہ اوہنوں بالکل نواں لفظ دے دتا ہے۔ بہرحال، وقت اوہ کتاب چھپ گئی۔ کتاب چھپدے میں اپنی روٹین دے مطابق کم کردا رہیا، لیکن اج میں کہواں اس کتاب دا سارا کریڈٹ مدثر اقبال بٹ نوں جاندا ہے، جنہوں میں ہن نائلہ بٹ صاحب کہندے وڈا کیہڑا ہے، ایہہ دوواں چ وڈا کیہڑا ہے؟ میں دسدا وڈا کیہڑا بندہ۔ میں عمر دے حساب نال کم نہیں کردا، عمر دا وڈے نوں وڈا مندا ہی نہیں۔ اور کم چ جیہڑا وڈا ہووے نا، ممکن ہے میں بٹ صاحب نالوں وڈا ہوواں، لیکن بٹ صاحب دا کم جیہڑا نا میرے نالوں بہت زیادہ وڈا ہے۔ تے میں نا کہا کہ بٹ صاحب نے وچ لیا کہ تسی میرے وڈے بھائی ہو۔ سچی گل ایہہ وے، یقین جانو، جس ویلے مدثر اقبال بٹ the نام آؤندا ہے، میری گردن دے نال میرا دل وی جھک جاندا ہے۔ تے اوہ فیر مطلب بعض دفعہ محسوس ہوندا کہ یار، ایہہ میری گل چ جو میں کہنا چاہوں ادا نہیں ہویا۔ ایہہ کہہ کے کہ میری گردن دے نال میرا دل وی جھک جاندا اے، ادا نہیں ہویا۔ فیر میں سوچدا سوچدا پریشان ہو جانا، کی کہنا چاہنا۔ فیر کہندا میں سراپا دل بن جانا۔ تے بٹ صاحب پنجابی دے جیہڑے سیوک نیں، مشتاق بٹ صاحب توں بعد، مشتاق بٹ صاحب جیویں پنجابی دی خدمت کیتی، نجمی صاحب، بابا جی یقیناً گواہ ہون گے، جے دھڑلے والا بندہ مشتاق بٹ صاحب توں بعد مدثر اقبال بٹ he چاہیدا سی۔ ایہہ بندہ جنا دلیر، جیویں میں ٹی وی دے مذاکرے ویہنا، ایہناں دے پروگرام ویہنا پنجابی چ، جیویں وزیر دے خلاف بولدے نیں، جیویں فلاں دے فلاں بولدے نیں، جیہڑا پنجابی زبان نوں نقصان پہنچان دی یا پنجابی نوں نقصان پہنچان دی کوشش کردا اے، تے اوہدے اگے سب نالوں وڈی دیوار کون ہوندا اے؟ مدثر اقبال بٹ۔ اور وڈے لوک دی نشانی میرے نزدیک ہوندی اے، اوہ جیہڑی روایتاں ہوندیاں نیں نا، جیہڑے معمول دے کم ہوندے نیں، اوہناں توں ہٹ کے کم کردا اے۔ ساڈا معمول دا کم کی اے؟ وزیر بولدا اے، سر جھکا لو، سائیڈ توں گزر جاؤ۔ کوئی پاکستان نوں گالی کڈھدا اے تے سائیڈ تے ہو جاؤ، اکھاں نال لنگھ جاؤ۔ فلاں کردا اے، زبان نوں، اردو زبان نوں کڈھدا اے تے انج کر لو۔ قائد اعظم نوں کڈھدا اے تے اکھاں نیویاں کر لو۔ یار، ملک اس طرح زندہ نہیں رہندے۔ میں اس چیز دا عینی شاہد ہاں۔ میں جتھے پھڈا پایا، کھل کے پایا۔ گوجراں دے اک بندے نے کہہ دتا، پروفیسر سی اوہ، اوہنے کہیا کہ نعوذ باللہ، نعوذ باللہ، نعوذ باللہ، ہزار واری، کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم کول تے ڈاکٹر قدیر جنا وی علم نہیں سی۔ میں نعوذ باللہ کہا، مجھے 4 سال بعد یہ فقرہ ملا۔ اس آدمی نے، یاد گوجراں تھا، وہ کہ 19، 20ویں گریڈ کا آدمی، شاعر بھی تھا۔ تو میں جب میرے دوست ہیں جن کے سامنے کہا اس نے، کہا جی ایک بہت بڑے سینئر ہیڈ ماسٹر، پڑھے لوگ، میں ان سے کہا، بھائی آپ کے سامنے ایہہ گل ہوئی اے تے تسی بھاجی خاموش رہے ہو، تہاڈی مذہبی غیرت کوئی نہیں، مذہبی سوچ تہاڈی کوئی نہیں، تسی مذہبی بے غیرت بن گئے ہو۔ کہندے کی جی اسی؟ میں کہنا کی توں روک دے اوہنوں؟ میں چاہے تناں سب بندیاں کول میں وارو واری گیا، پچھیا، کیوں اس مرد کو خاموش رہے ہو؟ خاموش رہے۔ خیر، اک وقت مشاعرے اس ساتھ ٹاکرا ہو گیا، اوہنوں میں علیحدہ کر لیا۔ چاہ دا وقفہ آیا، اوہناں کہا، پستول رکھتا سی۔ میں کہیا، بھائی، مینوں گل دس، توں آہ گل کیتی، میرے سامنے کیتی نہیں؟ ایڈی داڑھی سی اوہدی۔ میں تاں گل کیتی سی؟ رون لگ، بالاں گا رون لگ، پیریں پے گیا، میں نہیں کیتی، میں نہیں کیتی، میں نہیں کیتی۔ میں تاں میرے سامنے نہیں کیتی، توں چھڈن لگا۔ اسی اینا وی نہیں کردے، لوکاں دا منہ بند کریے۔ جو کہندے کہہ دیندے، چپ کر گزر۔ اک ساڈا اس طرح اک واقعہ پاکستان دا بڑا مشہور واقعہ اک گوجرانوالے دا۔ اوہ تاں ہن میرا مزاج دا تہانوں پتہ چلے گا اس توں، بڑا مشہور واقعہ اے۔ اوہنے بڑے گھمن اک دو کہ جس نوٹ تے لائن لگی ہوئے گی نا، استعمال نہیں ہو سکے گا۔ اوہ ضائع ہو گیا۔ اوہ بیٹھا اک بڑا اور ساتھ دوست ساڈا، بڑی وڈی دکان اوہدی کتاباں دی، بڑا مولوی ٹائپ آدمی، داڑھی رکھی۔ تو اک نوٹ والا آیا تے اوہنے دتا، آہندا جی بھائی دوست، میں کہیا، یار ایہہ لائن لگی، اوہ ختم ہو گیا۔ آہندا، لائن دیکھ تے تصویر مٹن دا انتظار کرنے پئے آں۔ میں دوست چھڈی نوں گریباں پھڑ لیا، اوتھے ہی باہر کڈھ لیا۔ میں تیری دکان وی توڑاں گا تے شیشے وی بھناں گا سارے۔ اوہنے بندے پا گھر معافی منگی آ کے۔ اس توں بعد ہمت نہیں کرے گا۔ اسی اینا وی نہیں رو تے بٹ صاحب دے خلاف کوئی پنجابی دی گل کر کے ویکھ لینا۔ بلکہ بٹ بٹ کی اے؟ ساہواں دے وچ آئیاں چھیراں، دل نے انج دی تان لگائی، تن دے چم دا طبلہ بنیا، عشقے کیتی خوب کسائی۔ ساہواں دے وچ آئیاں چھیراں، دل نے انج دی تان لگائی، تن دے چم دا طبلہ بنیا، عشقے کیتی خوب کسائی، دل دی تکڑی پاسے رکھ کے، دل دی تکڑی پاسے رکھ کے، زر دی تکڑی تل گئے لوکی۔ دل دی تکڑی پاسے رکھ کے، زر دی تکڑی تل گئے لوکی۔ اک اک کر کے یار پرانے بھلدے بھلدے بھل گئے لوکی۔ واہ واہ، واہ واہ، کیا شعر، کیا شعر، واہ واہ۔ رمز دلاں دی کوئی نہ جانے، ایویں کردے نوکا ٹوکی۔ واہ واہ، واہ واہ، کیا شعر۔ رمز دلاں دی کوئی نہ جانے، ایویں کردے نوکا ٹوکی۔ گل وچ پیندے پیار دے منکے، سادھو سادھو آکھن لوکی۔ واہ واہ، واہ واہ۔ بے عقلی دے گوتے کھاون، بابا جی، بے عقلی دے گوتے کھاون، عقل دی تاری تردے تردے۔ بے عقلی دے گوتے کھاون، عقل دی تاری تردے تردے۔ آپ سیاپا بن گئے لوکی، عشق سیاپا کردے کردے۔ آپ سیاپا بن گئے لوکی، عشق سیاپا کردے کردے۔ بھاویں کنا سانبھ کے رکھو، بھاویں کنا سانبھ کے رکھو، برف دے وانگر کھردی جاوے۔ بھاویں کنا سانبھ کے رکھو، برف دے وانگر کھردی جاوے۔ تن دی لکڑی دیمک کھادی، زورا زوری بھردی جاوے۔ بھاویں کنا سانبھ کے رکھو، برف دے وانگر کھردی جاوے۔ تن دی لکڑی دیمک کھادی، زورا زوری بھردی جاوے۔ ساڑ کے اکھاں سرمہ بناواں، ساڑ کے اکھاں سرمہ بناواں، تیرے نیناں نوں لشکاواں۔ ساڑ کے اکھاں سرمہ بناواں، تیرے نیناں نوں لشکاواں۔ تیریاں اکھاں اندر جگ نوں، جگ والے دی شان وکھاواں۔ ساڑ کے اکھاں سرمہ بناواں، تیرے نیناں نوں لشکاواں۔ تیریاں اکھاں اندر جگ نوں، جگ والے دی شان وکھاواں۔ اک میں مطلع سنانا چاہیا، دو چار مینوں یاد آ رہے۔ ابھی دوست آکھیا ہونے کہ مطلعے بڑے کہندے نیں۔ ایہہ چ کوئی شک نہیں لاہوری صاحب، تہانوں خوشی ہوئے گی سن کے، میری اک کتاب پہلاں مطلعیاں دی اے، تاریخ اے، پہلی کتاب اے۔ دو میریاں ہور تیار نیں مطلعیاں دیاں، تیجی تے میں 550 شعر کہہ دتے نیں، چوتھی جیہڑی ہونی اے۔ مطلب اس طرح فیر میرا اک ہور کم بڑا عجیب جیہا کہ اردو ادب وچ سارے وڈے لوک بیٹھے ہوئے نیں، میں تے پچھوں آؤنا، بھجن والا واں، ڈگدا رہنا واں۔ آہ میرا بھرا چکدا رہندا سانوں، ایہہ بڑا چنگا اے۔ اردو ادب وچ میرے اصغر صاحب بیٹھے ہوئے نیں، علی اصغر صاحب، کنے قافیہ غزل اج تک کہی گئی اے؟ دو قافیہ، تن قافیہ، چار قافیہ، کنے قافیہ؟ میری اٹھ قافیہ، نو قافیہ، 10 قافیہ، ست قافیہ، چھ قافیہ۔ تے اردو ادب وچ اک ہور میں ریکارڈ دساں تہانوں کہ حیرت ہوئے گی کہ اک شاعر دی کنیاں غزلاں دی تضمین ہوئی اے۔ دو، چار، پنج، پنج، چاہے غالب ہوئے، کوئی ہووے۔ میری 76 غزلاں دی تضمین کیتی اوس شاعر نے جنہوں میری ملاقات وی نہیں ہوئی۔ یا فرمائشی ہوندی اے نا، کوئی مل گیا بندہ لوکو، اوہ کتاب۔ اس طرح طویل ترین غزل میری اے اردو دی، 3000 شعر دی۔ مختصر ترین غزل میری اے، جیہڑا کافی بالکل دو حرفاں دا لفظ اے، اوہ چھوٹا کی ہوئے گا؟ اس طرح کر کے فیر میں اک ہور تجربہ کرنا پیا واں، جیہڑا میں اگلے سال شاید شروع کراں۔ دوستاں مطلب گل چھیڑی اے، تے اوہ ایہہ کہ ایسے میرا اک نقطہ نگاہ، بندہ 60 سال تک اک کم وچ پھسیا ہووے، مینوں تے 68 سال دی عمر ہو گئی، 50 سال توں کم کردے ہو گئے۔ نہیں، تہانوں نہیں پتا، تہانوں پتا ہی نہیں۔ میں کہہ رہیا ہووے تاں اوہدا فرض بندا ہے، ساڈا دوست، اوہدا فرض بندا ہے، کسے شعبے تسی موجود ہو، کسے شاعری اور کا فرض بندا ہے، اپنی تجربات یا ذہن جو کہندا، تخلیقی ذہن رکھدا ہے، ایہنوں اگے کیویں ودھا سکدا ہے، ایہہ فرض ہے اوہدے تے۔ میں جی مطلب پنج کتاباں ودھائیاں نیں، ایہنے کافی کہہ کے وکھایا۔ فیر اک میں ہور کم کرنا، پروگرام بنایا اک پنجابی چ وی، شاید 200 کتاب ہی، اوہ پنجابی ادب پہلی کتاب ہوئے گی۔ میں اج اعلان کرنا پیا۔ اس توں بعد پنجابی ادب کتاب نہیں ہوگی۔ اک کرنا پیا، مطلب لاہوری صاحب بڑے باریک بین نیں۔ اوہ اس طرح کہ مطلع تن مصرعیاں دا ہوئے گا، ہر شعر نا تناں مصرعیاں دا ہوئے گا۔ جس پہلے مصرعے تے دوجے ملاؤ گے، شعر مکمل ہوئے گا۔ فیر پہلے تیسرے ملاؤ گے، فیر شعر مکمل ہوئے گا۔ اس تے میں اج کم کرنا۔ ماہیا غزل میں کہی 97 چ۔ اوہ اج تک حضرت ماہیا غزل چ اینے تجربات جیہڑے 50 سال بعد ہونے نیں، میں کر چکا ہاں۔ ایہہ میرا موقف ہے کہ بھائی جی، جے تسی کم کردے ہو اک فیلڈ وچ، کسے فیلڈ، فوٹوگرافری ہے، کوئی پہلوانی ہے، اوتھے فیر انوکھی تے انوکھی لا کے وی آیا نا، یعنی کم کرو، فیر میدان چ آؤ تے ٹھیک ہے۔ اس طرح سرکار، میں اک دو مطلع سنانا چاہنا۔ یاداں دا توں پلہ پھڑ کے ہنجو ہار پروندا رہ۔ یاداں دا توں پلہ پھڑ کے۔ یاداں دا توں پلہ پھڑ کے ہنجو ہار پروندا رہ، میں وی تینوں روندا رہنا۔ واہ، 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 کیا اچھا، بہت اچھے۔ یاداں دا توں پلہ پھڑ کے ہنجو ہار پروندا رہ، میں وی تینوں روندا رہنا، توں وی مینوں روندا رہ۔ اک شعر ہور یاد آ گیا، اینے ملے نیں کم دے غم۔ سوری، کدی خوشی ول تکیا نہیں، کدے خوشی ول تکیا نہیں، اینے ملے نیں کم دے غم۔ کدے خوشی ول تکیا نہیں، اینے ملے نیں کم دے غم۔ لوکاں دے گھر بچے ہون، ساڈے گھر وی جمدے غم۔ کدے خوشی ول تکیا نہیں، اینے ملے نیں کم دے غم۔ لوکاں دے گھر بچے ہون، ساڈے گھر وچ جمدے غم۔ اک وار تمام احباب دا شکریہ، بٹ صاحب دا۔ بہت شکریہ جی، بڑی مہربانی جان کشمیری صاحب، تہاڈیاں دل تے کردا گلاں سندے رہیے، لیکن ظاہر ہے وقت ہمیشہ آڑے آ جاندا وے۔ ساڈے بڑے پیارے دوست نیں جناب، سینئر جرنلسٹ نیں، چیئرمین ورلڈ کالمسٹ کلب، اور اس توں علاوہ پچھلے دناں چ ایہناں دا اک کالم فیض احمد فیض دی اصلیت تے بڑا، مطلب، اوہدے تے گل بات ہوئی اور بڑا بھرواں کالم سی اور بڑا مشہور ہویا، بڑا زیر بحث سوشل میڈیا تے وی ہویا اوہ۔ تے ہور وی بڑے حوالے نیں آپ دی شخصیت دے، تعارف نیں، لیکن ایہہ وے کہ سب توں وڈی گل ایہہ وے کہ ادبی شخصیت نیں، ادب نال پیار کردے نیں، محبت کردے نیں، جان کشمیری صاحب نال محبت کردے نیں تے اوہ ایہناں دے نال پیار کردے نیں۔ تہاڈے سب دی تالیاں وچ تشریف لے کے آ رہے نیں جناب حافظ شفیق الرحمن صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرا خیال ہے کہ شالا خیر کلام شاعر بزبان شاعر وی تسی سن چکے ہو، اور پروفیسر نائلہ بٹ صاحبہ نے اوہدا اک انتقادی جائزہ وی جیہڑا ہے تہاڈے سامنے مختصر اور خوبصورت ترین لفظاں وچ پیش کیتا۔ ایتھے درمیان وچ اک گفتگو کیتی سی استاذ الاساتذہ جناب جان کشمیری صاحب نے اس تقریر توں پہلے۔ اوہ تقریر اوہناں نے اردو وچ کیتی سی، جیہڑی گفتگو فرمائی سی آپ نے اردو وچ، یا اک صاحب نے کوشش کیتی سی کہ اوہ اردو دے دو چار اکھر، دو چار لفظ جیہڑے نیں اوہ بول لین، تے کجھ لوکاں نے اصرار کیتا سی، مطالبہ کیتا سی کہ جناب نہیں، اوہ پنجابی چ گل کرو۔ اچھا، میرا نقطہ نظر ایہہ وے کہ حافظ محمود اختر شیرانی دی تحقیق دے مطابق اردو پنجابی دی دھی ہے، پنجابی دی بیٹی ہے۔ ٹھیک۔ میں، جناب مدثر اقبال بٹ صاحب جاندے نیں کہ میں بنیادی طور تے لکھنا شروع کیتا تے پنجابی دی دھی دا دامن پھڑ کے لکھنا شروع کیتا۔ ٹھیک ہے، لہٰذا مینوں اگر تسی اجازت دیو، میرے خیالاں دا تسلسل جیہڑا ہے نا، اوہ اردو پنجابی چ بندا نہیں۔ اگر تسی مینوں اجازت دیو تے میں اردو چ چار الفاظ تہاڈے حضور پیش کر دیاں۔ اصل ہی اوہدی اک وجہ سی، میں شاید پنجابی چ ہی گفتگو کر لیندا، پنجابی توں زیادہ سوہنی، سولی، سچجی، سنکھی، مٹھی زبان ہور کوئی نہیں ہے۔ میری ماں پنجابی سی، میں پنجابی ماں دا دودھ پیتا۔ میں اردو وچ ہزاراں اداریے لکھے، سید علی اصغر عباس صاحب موجود نیں، ہزاراں ہی کالم لکھے ہون گے، لیکن میں رب کعبہ دی قسم کھا کے کہنا، اج تیکر میں خواب اردو وچ نہیں تکیا، خواب جد وی تکیا، پنجابی وچ تکیا۔ میں اس کتاب بارے زیادہ گل نہیں کراں گا، اس کر کے کہ کافی گل ہو چکی کتاب بارے۔ کلام دی سن چکے تسی، اوہدا جیہڑا حسن انتخاب سی، اوہ پروفیسر نائلہ بٹ صاحبہ نے تہاڈے سامنے پیش کر دتا۔ ایتھے ہنے اک گل کہی سی میرے انتہائی دل دے قریب اور میرے انتہائی محبت کرن والے جناب مدثر اقبال بٹ صاحب نے۔ میں ایہناں دا بہت پرانا فین ہاں، بہت پرانا مداح۔ اودوں جدوں ایہہ پوسٹ مارٹم کردے ہوندے سن سیاستداناں دا، بیوروکریٹس دا، اج سانوں بھلیکھے چ پا دتا ایہناں نے، ٹھیک ہے۔ اور بھلیکھا راہیں میں اک کالم وچ ذکر وی کیتا سی، جدوں ایتھے پنجابی کانفرنس ہوئی سی، کہ ایس پنجاب دے اندر اگر کسے بندے نے پنجابی زبان دی، وہ جو غالب نے کہا تھا کہ نہ صلے کی تمنا، نہ ستائش کی پرواہ، اس توں بے نیاز ہو کے جیہڑے بندے نے کم کیتا، اوہ یقیناً مدثر اقبال بٹ ہے۔ اکیلا، یکا و تنہا، کلے بندے نے اوہ کم کیتا جیہڑے ادارے کردے نیں، کلے بندے نے اوہ کم کیتا جیہڑیاں انجمناں مل کے کردیاں نیں، جیہڑے تھنک ٹینکس مل کے کردے نیں، اور یقیناً میں سمجھنا کہ ایہہ بہت وڈا کم۔ عربی دی کہاوت ہے، اوہنے کہیا کہ المانع فی بطن الشاعر، مانع تے شاعر دے بطون وچ ہوندے نیں۔ اور تسی جیہڑی گل فرمائی ہے، المانع فی بطن الشاعر دے زمرے چ آندی ہے، تسی پہنچ گئے ہو حقیقت تیکر۔ ممتاز راشد لاہوری صاحب بیٹھے نیں ایتھے، دوسرے دوست وی میرے، تمام ایہہ اوہ لوک نیں جیہڑے ادب دے پلر نیں۔ بابا نجمی صاحب نیں، ایہناں دا لہجہ، میں اج محروم رہیا، ایہناں دا اوہ مخصوص لہجہ، گھن گرج والا لہجہ، جیہدے چ اپنا کلام سناندے نیں۔ اک واری تے جنہاں جنہاں لوکاں ول ایہناں دا روح سخن ہوندا ہے، اوس تمام دے در و دیوار تے اک واری تے، مینوں فارسی دی ترکیب استعمال کر لین دیو، رعشۂ سیماب طاری ہو جاندا۔ خوبصورت۔ اور جیہڑے شاعر پنجابی زبان، دیکھو، پنجابی، جیہڑا وی پنجابی ہے، جیہنے پنجابی ماں دا دودھ پیتا ہے، اوہ وارث شاہ، بلھے شاہ، شاہ حسین، سلطان العارفین، سلطان باہو، میاں محمد صاحب کھیڑی شریف والے، صوفی تبسم، ڈاکٹر رشید انور، رؤف شیخ، استاد دامن اور فیض، فیض دا وی پنجابی کلام فیر آیا، جان کاشمیری، بابا نجمی صاحب، مشاہیر شاعر پیدا کیتے نیں۔ ڈاکٹر فقیر محمد فقیر، بابا، مطلب اوہ تے پنجابی دے۔ اوہدی وجہ ایہہ وے کہ پنجاب پنج دریاواں دی دھرتی، ٹھیک ہے، اور انسانی وجود، پنج دا ہندسہ بڑا عجیب و غریب ہیگا۔ میں علم الاعداد دے چکر وچ نہیں پاواں گا کہ پنج تن، پنجاب، حواس خمسہ، پنج نمازاں۔ تسی جدھر جاؤ گے، تہانوں ایہہ پنج دا ہندسہ ڈومیننٹ نظر آئے گا، غالب نظر آئے گا۔ اور میں سمجھنا واں کہ کشمیریاں نال غیر کشمیری ہوندے ہوئے میری بڑی محبت رہی۔ میرا آستانہ صحافتی اور ادبی آستانہ، جس مرشد خانے دا میں مرید ہاں، اوہ آغا شورش کاشمیری دا آستانہ۔ میرا دینی اور فکری نظر تے ختم نبوت دے محاذ تے کم کرن دی وجہ توں میرے رہبر اور رہنما، جنہاں کولوں علامہ اقبال وی مشورہ لیندے رہے، اوہ علامہ انور شاہ کاشمیری سن، شیخ المحدثین۔ فیر ایسے طرح تسی فارسی چ اقبال نے سانوں متعارف کروایا، غنی روز سیاہ پیر کینہ را تماشا کن کہ نور دیدہ اش روشن کند چشم زلیخا را۔ غنی کاشمیری، شورش کاشمیری، تقدیم و تاخیر ہو جاوے اور میں حفظ مراتب ملحوظ نہ رکھ سکاں تے مینوں معاف کر دینا۔ اقبال کاشمیری، فیر اس توں بعد حشر کاشمیری، مختلف شعبیاں زندگی چ، طالش کاشمیری، ایہہ سارے اوہ لوگ سن جیہڑے ساڈے رول ماڈل اور آئیڈیل رہے۔ ہن چونکہ لوگ ذاتاں دی ونڈ نال وی لوکاں نوں کہندے نیں۔ اک دور سی کہ میرے اک بزرگ نے مینوں دسیا، میرے والدین چونکہ امرتسر توں ہجرت کر کے آئے سن، اوہ کشمیریاں دا گڑھ سی۔ اوہ دسدے ہوندے سن کہ کشمیریاں نوں شروع وچ ہاتو کہندے سی۔ ہاتو توں پروموٹ ہوندے ہوندے ساڈے کول فیر بٹ صاحبان آئے، ٹھیک ہے، فیر وائیں آئے، فیر میر آئے، فیر لون آئے، ڈار آئے اور بے شمار گوتاں جیہڑیاں ذیلی مطلب ہے موجود سن۔ تے جتھے تیکر کتاب دا تعلق ہے، اک قاری نوں جس ویلے کتاب دا پہلا ورقہ، پہلا اوہدا سر ورقی دیکھدا ہے تے اوہنوں اک دعا ملدی ہے، شالا خیر۔ دعا توں آغاز کیتا ہے، ٹھیک ہے، اور دعا توں ایہہ آغاز، میں اردو چ اس کر کے گل کرنا چاہنا ساں کہ مینوں جس ویلے کتاب ہدیہ فرمائی استاذ الاساتذہ جناب جان کاشمیری صاحب نے، ایہہ ساڈے ورلڈ کالمسٹ کلب گوجرانوالہ دے صدر وی نیں، تے اوہناں نے جیہڑا اوہدے شروع چ الفاظ لکھے سن، سید علی اصغر عباس صاحب، اوہ لکھے سن، محبتوں کے قاسم مشاہدے، میں خود ستائشی کے زمرے میں نہیں ہوں، نہ نرگسیت کا مریض ہوں۔ محبتوں کے قاسم مشاہدے کے، پنجابی کتاب پیش کیتی ہے ایہناں الفاظ نال، محبتوں کے قاسم، مشاہدے کے غواص، نبض دوراں کے شناس، الفاظ و معانی کی روحوں میں اترنے والے مقرر، برادر بزرگینہ، محترم الوقار، اگے خاکسار۔ سمجھدے ہو؟ ہن ساڈے جنہاں لوکاں دی جس وی میدان وچ خدمات نیں، المیہ ہے کہ اسی زندگی چ اوہناں دی خدمات نوں تسلیم نہیں کردے۔ کسے وڈے بندے نے آکھیا سی، بہت وڈے بندے نے، سر کڈھویں بندے نے آکھیا سی، اوہنے کہیا سی کہ اسی مردہ پرست قوم آں، مرد پرست قوم نہیں۔ زندہ بندہ ہوندا، جان کشمیری زندہ ہے، ککھوں ہولا ہے۔ اک تے دعا دا لفظ، ٹھیک ہے، اوہ کیتا ایہناں نے۔ اور دوسرا، جس طرح بڑے کھلے دل نال ایہدے ابتدا چ ہی جیہڑا اوہناں نے لکھوایا، جان کاشمیری دی گھر واپسی، ہاں جی، اور بہت خوبصورت۔ اور آخر ایہہ جیہڑی گفتگو وی کیتی جان کاشمیری صاحب نے، مدثر اقبال صاحب، میں تہانوں گلہائے تحسین پیش کراں گا۔ ہن مینوں نہیں پتا گلہائے تحسین نوں میں پنجابی چ کی آکھاں گا۔ تہانوں میں خراج عقیدت پیش کرنا، ایہدا وی ترجمہ پنجابی چ مینوں نہیں آندا۔ تہانوں میں خراج عقیدت پیش کرنا کہ اوہ بندہ جیہنے اکو سال وچ 10 اردو دے اپنے مجموعے کلام دے پیش کیتے۔ تہاڈی تحریک تے، تہاڈے مہمیز دین تے، تہاڈے انگیخت کرن دے، تہاڈے اکسان تے، تہاڈے اشتعال دلان تے اس بندے نے فیر شالا خیر جیہڑی ہے، اک امر کتاب ہے۔ اور عربی شاعر نے اک گل کہی سی، اوہنے کہیا سی کہ صرف اور صرف دنیا وچ اک چیز زندہ رہندی، تمام چیزاں مر جاندیاں۔ اور استثناء ہے صرف اور صرف اس کلیے تے کہ کل من علیہا فان، ہر چیز جیہڑی ہے فنا ہو جاندی۔ ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام، صرف تیرے رب دا ناں جیہڑا صاحب اکرام ہے، اوہ باقی رہنا ہے۔ لیکن اس دنیا توں، اس کائنات دا آغاز اللہ نے جس چیز نال کیتا ہے، اوہ اک لفظ نال کیتا ہے، کن۔ کن جیہڑا ہے، اوہ کائنات دا وجود ہے۔ اور اس کر کے امرؤ القیس جیہڑا عربی دا بہت وڈا شاعر سی، ایڈا وڈا شاعر کہ ایہہ جیہڑا حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم نے گل کہی، خطبہ دیندے ہوئے اما بعد دا لفظ جیہڑا استعمال کیتا ہے، امرؤ القیس نے سب توں پہلے استعمال کیتا سی۔ اک محفل وچ ذکر ہویا، ایہہ ہنے مینوں ایہہ گل میں نہ کردا اگر میں اوہ پستول والی گل نہ سن لیندا ایہناں کولوں۔ توہین رسالت دے مرتکب شخص لئی اک شاعر نے، ایہہ غازی ممتاز قادری ہے زندہ، اوہ بچ گیا مردود، ٹھیک ہے۔ اک شاعر وچ ایڈی حمیت، ایڈی غیرت۔ شاعر تے بڑا سیکولر ہوندا ہے، شاعر بڑا لبرل ہوندا ہے، شاعر بڑا براڈ مائنڈڈ ہوندا ہے۔ شاعر دے کول تے وسیع المشربی دے، اوہدے ذہن وچ جیہڑے نیں بحر اوقیانوس جیہڑے نیں اوہ ٹھاٹھاں مار رہے ہوندے نیں۔ لیکن اک شاعر جنہے سنیا کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی شان دی ایہہ توہین ہوئی اور اوہنے اک تہاڈی شخصیت دا ایہہ پہلو، اج توں بعد میری تہاڈے نال صرف محبت نہیں ہے، اج توں بعد میری تہاڈے نال ارادت وی ہے، عقیدت وی ہے۔ آخری گل پنجابی دے حوالے نال، میں ایہہ جیہڑے مسالک نیں یا مذاہب نیں، سکول آف تھاٹس دے حوالے نال اس معاملے چ میں وسیع المشرب ہاں۔ لیکن پچھلے دناں لاہور وچ سب توں وڈا جنازہ ہویا، اس خطے دی تاریخ دا سب توں وڈا جنازہ۔ اوہدی وجہ پتہ کی سی؟ علامہ خادم حسین رضوی دا، کہ اوہنے پنجابی چ گل کیتی۔ اوہنے اقبال پیش کیتا پنجابی چ، اقبال دی مثنوی چہ باید پیش کیتی، جاوید نامہ پیش کیتا، بانگ درا، بال جبریل، زبور عجم دے اشعار پیش کیتے تے اوہنوں پنجابی چ اوہنے بڑے سوہنے انداز نال ڈھال کے، مختصر کر کے، تاکہ عام لوکاں نوں وی سمجھ آ جاوے۔ عطاء اللہ شاہ بخاری اک جگہ تے تقریر کر رہے سن تے واقعہ معراج بیان کر رہے سن۔ کہن لگے کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم جب معراج پر گئے، یہ چونکہ اقتباس ہے، میں بامر مجبوری اسے اردو ہی میں کر رہا ہوں۔ فرمایا کہ آقائے کائنات جب معراج کے سفر کے لیے براق پر روانہ ہوئے تو نبض کائنات تھم گئی۔ اپنے لوگوں سے، لوک جیہڑے سن اوہناں نوں پچھیا، کوئی سمجھ آئی گل دی؟ پھر کہا، جب آپ معراج کے لیے سوئے سدرہ روانہ ہوئے تو گردش لیل و نہار کی نبضیں روک دی گئیں، گردش لیل و نہار رک گئی۔ پچھیا، سائیں، کچھ سمجھ آئی؟ اوہنے کہا، کائی سمجھ نہ آئی، کچھ پتہ نہیں لگا۔ انہوں نے کہا جی، جب حضور اکرم صلی اللہ علیہ وسلم معراج کے لیے روانہ ہوئے تو زمان و مکان کی طنابوں کو کھینچ لیا گیا۔ سمجھ آئی؟ کائی سمجھ نہ آئی۔ تو عطاء اللہ شاہ بخاری، پنجابی زبان دیکھو، عطاء اللہ شاہ بخاری نے فیر اوتھے گل کہی۔ اوہنے کہیا، تیرے لونگ دا پیا لشکارا تے ہالیاں نے ہل ڈک لئے۔ شکریہ۔ بہت شکریہ، بڑی مہربانی حافظ شفیق الرحمن صاحب۔ اگے پچھے، اگے پچھے، سجے کھبے، اتے تھلے ہون دیاں، باقی سارے، باقی سارے جھوٹے دعوے۔ موجاں پلے ہون دیاں۔ اگے پچھے، سجے کھبے، اتے تھلے ہون دیاں، باقی سارے جھوٹے دعوے۔ موجاں پلے ہون دیاں۔ اوہنوں ویکھ کے اوہنوں نال خوشی دے دل دی دھڑکن بدل گئی۔ ویکھ کے اوہنوں نال خوشی دے دل دی دھڑکن بدل گئی۔ سر تے سمجھو آئیاں گھڑیاں بلے بلے ہون دیاں۔ باقی سارے جھوٹے، باقی سارے، باقی سارے جھوٹے دعوے، موجاں پلے ہون دیاں۔ اج وی مینوں لگدے، اج وی، اج وی، سوری، اج انسان وی مینوں لگدے، کوئی روپ کوئی ربوٹاں دا۔ اج انسان وی لگدے، اج انسان وی مینوں لگدے، روپ کوئی ربوٹاں دا۔ دوویں کردے ہس ہس گلاں کلے کلے ہون دیاں۔ باقی سارے جھوٹے دعوے، موجاں پلے ہون دیاں۔ کڈا سوہنا نتیجہ پایا اچیاں اچیاں باتاں دا۔ کڈا سوہنا نتیجہ نتیجہ پایا اچیاں اچیاں باتاں دا۔ عقلاں والے کرن دعاواں، جھل وللے ہون دیاں۔ باقی سارے جھوٹے دعوے، موجاں پلے ہون دیاں۔ اگے پچھے، سجے کھبے، اتے تھلے ہون دیاں۔ باقی سارے جھوٹے دعوے، موجاں پلے ہون دیاں۔ مدت بعدوں، مدت بعدوں آئیاں یاداں اٹ کھڑکا لاؤن لئی۔ مدت بعدوں مدت بعدوں آئیاں یاداں اٹ کھڑکا لاؤن لئی۔ رج رج کے اج حسن نوازاں، عشق مصلے ہون دیاں۔ باقی سارے جھوٹے دعوے، موجاں پلے ہون دیاں۔ وقت نے ماری مار اولی، ہلیا ہلیا ذہن لگے۔ وقت نے ماری مار، وقت نے ماری مار اولی، ہلیا ہلیا ذہن لگے۔ بیتیاں عمراں انگلاں دے وچ پیار دے چھلے ہون دیاں۔ باقی سارے جھوٹے دعوے، موجاں پلے ہون دیاں۔ اگے پچھے، سجے کھبے، اتے تھلے ہون دیاں۔ باقی سارے جھوٹے دعوے، موجاں پلے پانی ہمیشہ، پانی ہمیشہ نیویں پاسے نسدا نسدا آوے جان۔ پانی ہمیشہ نیویں پاسے ہسدا ہسدا آوے جان۔ موجاں اوہدے، موجاں اوہدے اوکڑاں سمجھو ساڈے ولے ہون دیاں۔ باقی سارے جھوٹے دعوے، موجاں پلے ہون دیاں۔ پلے کر لو۔ نینا نینا برسن لے، نینا نینا برسن، نینا نینا برسن، ترسن لے۔ توں نہ بدلیں اپنے وطیرے، ہجر گھٹا دل نوں چیرے۔ درگاہ۔ آخر در درگاہ جان، چار کنارے چار کنارے ثانی۔ سجن بے پرواہ، اوکھے سوکھے۔ دل دا محرم بیٹھا، بیٹھا ہو، دل دا دل دا محرم بیٹھا ہویا، اندر پیڑاں ڈالی، اندر پیڑاں ڈالی۔ سجن بے پرواہ، اوکھے سوکھے ساہ۔ منزل دی کی چنتا، کی چنتا۔ منزل دی کی چنتا، دسدا نہ کوئی راہ، دسدا نہ کوئی راہ۔ سجن بے پرواہ، اوکھے سوکھے ساہ۔ مقطع بڑا خوبصورت لکھیا ہے۔ ہووے میل مدثر اوہدا، ہووے میل ہووے میل، ہووے میل، ہووے میل، ہووے میل۔ ہووے میل مدثر اوہدا، ہووے میل مدثر اوہدا، ہووے میل مدثر اوہدا، لارے مگروں لا، لارے مگروں لا۔ سجن بے پرواہ، اوکھے سوکھے ساہ۔ اوکھے سوکھے ساہ۔ جد وی پنکھ پکھیرو کھولے۔ اللہ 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 بولے، اللہ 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 بولے، جد وی پنکھ پکھیرو کھولے، اللہ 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 بولے، اللہ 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 بولے۔ اللہ ہو، اللہ ہو دی دے کے مروڑی، عشق دا چکر چڑھدا توڑی، روح دی کجی کر کے بوڑی، پھیر نہ جاوے کدی اوہ جوڑی۔ دم دم در دم دم تولے، اللہ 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 بولے، اللہ اللہ بولے۔ ساہواں نوں ساہواں نوں، ساہواں نوں، ہو دا تڑکا لا ساہواں نوں، لگے نہ تتی وا ساہواں نوں، حق دا چسکا پا ساہواں نوں، چل منزل نوں پولے پولے، اللہ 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 بولے، اللہ اللہ بولے۔ کی جھگڑا کی جھگڑا چنگے مندے دا، عشق دی عینے ول پلدے دا، شین دے شوشے مورن غزل۔